الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، صدر محفل زیواکار علماء کرام حضرت علامہ قاری عبدالحفیظ الرحمن ربانی صاحب، شیخ الحدیث و تفسیر استاد العلماء حضرت علامہ حافظ محمد ادریس عصری صاحب اور بزرگ عالم دین دیپال پور کی سیاسی سماجی دینی شخصیت حضرت علامہ حافظ شبان صدیقی صاحب، صاحبزادہ حسان صدیقی صاحب، محترم جناب حافظ معاذ الرحمن، دیگر مضافات تو آنے والے دوستوں بزرگوں، مختصرم دسنات و بعد انگنت لا تعداد درود و سلام نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک. میرے بھائیوں، میں دعا کرنا ہے، مسجد دروازے لگ گئے نے، سیڑھی چڑھ گئی ہے، باہر فرش پہ گیا ہے، وڈا فرش رہندا ہے جی. میں دعا کرنا ہے، پلستر ہویا ہے. بڑی سوچ کے دن میں رات 12-1 بجے چھت تے چڑھیا، ٹھنڈی ہوا بگے تے اسی اگوں جلسہ کر کے آئے. میں تے فضل الرحمان صاحب گئے ساگے ویلیل تے بڑا دل خوش ہویا. ادن تازی مستری لگے تھے. حضرت صاحب آندے نے سویرے صحیح کرا لیں گے، چڑھو. میں ہاں جی یہ پلستر تازہ ہے، نہیں رکھو تسی پیر اتے چڑھو. میں دعا کرنا ہے انہاں دی بھجدس اللہ قبول فرمائے، اور اے جنی قیمتی جگہ اللہ دے دین واسطے اج کام آ رہی ہے. انہاں دے بزرگاں کی نام سی انہاں دا؟ مولانا محمد صدیق صاحب رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے. اج اسی ایتھے بیٹھے ہیں انی قیمتی جگہ. یہ کسی دنیا دار کول ہوندی ہن 3 منزلہ پلازا ہونا سی تو دے منڈیاں لڑ مرنا سی، میرے نے انہیں ہن میرے نے تے ابے دی قبر تے کسی نے پوچھنا بھی نہیں سی. تے اے ہن ایڈا سونی مسجد بنی نا، تے مولانا صاحب دی قبر چ ٹرک پر کنٹینر ڈیمپر نیکیاں دے جا رہے ہیں. ہاں جی کہو انشاءاللہ جا رہے ہیں. تہاڈی انشاءاللہ مینوں لگدا بھی تسی نہیں کلو جی، اچھی کہو انشاءاللہ. میرے بھائیوں، اس کام چ تے کنجوسی کرنی نہیں چاہیے. تسی تے انج دی انشاءاللہ کہیے جویں ماڑا مریا ہوئے تے مولوی جنازہ پڑھاوندا ہے، اللہ اکبر، بخش پاویں نہ بخش، السلام علیکم رحمۃ اللہ، السلام علیکم رحمۃ اللہ کرتے ہیں مولوی. انج بھی جھٹکا بھی ہوندا محمدی صاحب، ہاں جی جھٹکا بھی ہوندا ہے. تو تسی انشاءاللہ ٹھلی جی نہ کہو، دعا کرو اللہ جنہیں بیٹھے ہیں اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، اور اللہ پاک خاتمہ بالخیر فرمائے. میرے بھائیوں، اسلام بہت دور اندیش مذہب ہے، دور دی سوچدا ہے، اور حضور دی ختم نبوت عالمگیر نبوت، ختم نبوت قیامت تک حضور دی ختم نبوت زندہ ہے. ہاں جی، اور حضور دی ختم نبوت دا ذکر قیامت تک ہوندا رہے گا انشاءاللہ. آج امت مسلمہ دے بارے بات پھیلائی جاندی ہے
کہ یہ مسلمان جڑے نے انتہا پسند نے، یہ کسی کو برداشت نہیں کرتے۔ بھائی اسلام کو تم نے پڑھا ہی نہیں، اسلام سے تم نے کچھ سیکھا ہی نہیں، اسلام میں داخل ہی نہیں ہوئے، تو تمہیں کیسے پتہ چل گیا کہ اسلام انتہا پسند؟ تم آ کر اسلام کو پڑھو، تم اسلام والوں کے ساتھ بیٹھو، تمہیں پتہ چلے۔ اسلام ایسا مذہب ہے جنہیں کیا انسان نہ نفرت نہیں کرنی، وہ دے جرم نہ نفرت کرنی، اور اس دا بھی ایک قاعدہ کلیہ بیان کیتا ہے کہ مجرم دے جرم نہ نفرت کرنی ہے اور مجرم کو پانی پلانا، اس سے صلہ رحمی کرنی، اور کوشش کرنی ہے کہ تم اس سے دور نہ ہو جو اس میں برائی ہے، جس کی وجہ سے تم اس کو دور کرنا چاہتے ہو اور ہونا چاہتے ہو، اس سے دور بھی نہیں ہونا، اس کو دور کرنے بھی نہیں دینا، اس کو دور چھوڑنا بھی نہیں، بلکہ کوشش کرنی وہ دی برائی وچوں نکل جائے تے کملی والے دی دسی ہوئی چھائی وہ دے وچ آ جائے۔ جرم سے نفرت کرنی، انسان سے نہیں۔ آج پاکستان دیکھو ایک مولوی نے غلط گل کیتی، وہ دے وجود نہ بھی نفرت، وہ دے کپڑے نہ بھی نفرت، وہ دی داڑھی نہ بھی نفرت، وہ دے رنگ نال بھی نفرت، وہ دی برادری نہ بھی نفرت، وہ دے بولن نہ بھی نفرت، وہ دے انداز نہ بھی نفرت، وہ دے جوتے کپڑے نہ بھی نفرت، وہ دے یاراں نال بھی نفرت، جڑے وہ دے نال بہندے انہاں نال بھی نفرت۔ یہ کیا ڈونگ رچایا آج کے مسلمانوں نے؟ یہ تم ڈونگی مسلمان ہو، ڈونگ رچاتے ہو، اے اسلام نہیں۔ اسلام کہندا ہے کہ انبیاء کو سب تو اونچا اللہ نے بنایا، سونا بنایا ہے۔ جویں جویں برائی والے لوگ انہاں تو دور ہوندے سی، برائی والے لوگ انہاں تے ظلم کردے سی، نبیاں دے سردار جنہاں چ اللہ نے تمام نبیاں دیاں صفتاں خصائص حمیدہ جمع کرتے، اللہ دے حبیب برے بندے دے انہیں زیادہ قریب ہو جاندے سی، اور ایک نہ ایک دن دی برائی اور دا ظلم ہار جاندا سی، محمد مصطفیٰ دی مٹھاس جت جاندی سی۔ کتنے بندے اج وعدہ کر دیو کہ اسی جرم نہ نفرت کران گے، انسان نہ نفرت نہیں کران گے، وہ دے کپڑے نہ نفرت نہیں کران گے۔ تے حضرت صدیقی صاحب تے اسری صاحب میں دیکھے ہے جدنا نفرت ہوندی نا، لوکی وہ دے بوئے کو لنگن نا تے او دا گیٹ فضل رحمان صاحب لگا ہوئے تے میں دوروں ویکھ روندا گیٹ لاؤن نوں، اے چاہیدا ہی نہیں، او دے گیٹ نہ بھی نفرت، او دے بوئے نہ بھی نفرت، او دی چنگی کوئی صفت ہے او نہ بھی نفرت۔ کلمہ پڑھ کے دسو جو میں معاشرے چ برائیاں ہائی لائٹ کرنا ہے یہ ساڈے چ موجود ہے گیاں نے کہ نہیں ہے؟ بھائی انسان چ تے غلطی نکل سکتی تے تیرے دل چ اس انسان دے بارے بغض ہے کہ جنوں اللہ کہندا میں اپنے ہاتھ نال بنایا ہے، کیا بنے؟ غلطی تو ہو سکتا، مثال میرے چ غلطی ہے، میں شام نو توبہ کر لینا نکل گئی ہے تے تسی ساری زندگی اپنے دل چ بٹھا چھڑو میں گناہ گار رہا کہ تسی گناہ گار رہے، اپنے دل میں تب بٹھا کہ تم کرام کاتبین ہو، اللہ نے تمہاری ڈیوٹی لگائی ہے کہ میرے بندے کی یہ برائی تم نے سنبھال کے رکھنی ہے، قیامت کو میں نے تم سے پوچھنا ہے تم نے دیکھی تھی؟ اللہ نے ساری ڈیوٹی نہیں لائی، اسی وہ کماں دی ڈیوٹی سانبھی جہدے تے اللہ نے ڈیوٹی لائی نے، تے جڑے کماں تے اللہ نے ڈیوٹی لائی بھی میرے بندیاں دیاں نیکیاں کٹھیاں کریا جے، گواہی دیا جے میں بخش دواں، وہ اسی کٹھیاں نہیں کرتے، کسی دی نیکی کسی نوں یاد ہوندی نہیں ہوتی۔ اے موضوع اج میں بیان کرنا ہے کہ جرم سے نفرت کرنی ہے، انسان سے، نظریات سے نفرت کرنی ہے۔ حضرت امام عیسیٰ ترمذی نے جنہاں پڑھیا ہے نا، حضرت کتنا عظیم امام گزرے نے، انہاں ترمذی شریف لکھ کے نا تے پوری امت دے مولویوں نے ایک روڈ میپ دیتا ہے کہ انہاں اپنا موقف لکھن تو بعد دوسرے امام دا بھی موقف لکھ دیتا ہے، نہیں تو اپنی کتاب چکو کہے دا موقف لکھدا وہاں دا جی میرا موقف یہ، دوسرے دا نہیں لکھ۔ جنہاں ترمذی شریف پڑھی ہے نا انہوں نے پتہ ہے امام عیسیٰ ترمذی رحمہ اللہ نے کمال کام کیتا، تے آج کتنے مسلمان نے جڑے اپنی صفت تے دس دن گے بولو پر اگلے دی صفت دسن لگے چپ ہو جائیں، تے ایتھے بھی شریعت نے کہا اے بھی بخل ہے کہ کسی دی چھائی نو تسی چھپا جاؤ، او دے چاہن والے دے سامنے او دی تعریف بیان نہ کرو، یہ بھی بخل۔ تے بخل جڑا بندہ کردا ہے نا بخیل ہوندا ہے، تے بخیل بندے نو اللہ کہندا میں جنت نہیں دینا۔ کلمہ پڑھ کے دسو کہ تہاڈا کوئی دشمن ہوئے تے تسی او دے سجن دے سامنے او دی صفت بیان کرو گے؟ پر اے جے اسلام میں دسن لگا، آج صرف ایک گھنٹہ میں تانوں واز کرنا ہے،
1 घंटा बाद मैं अपने बड़े घर के काम छड़ के ना अज यार दी यारी विआउण आया, जिमें जहांगीर तरीन ने इमरान खाना विआई, उन्हें भी तो यारी विआही है ना। पैसा बड़ा उन्हें लाया सी, मझ वेच के घोड़ी लई, दुध पीनों गई लिद सुटनी पई है, बड़ा कुछ किया असी। हाँ सच्ची गल। तो जिन्हें बैठे थे ना लपस थके तो नहीं ना तुसी, हाँ जी, तो जिन्हें बैठे अल्लाह ताड़ी हाज़री कबूल फरमाए। मेरा यार आया जवेद पट्टी कितों उजरे तो, अल्लाह सब दा आना कबूल फरमाए। अर्ज करना चाह रहे हैं, जदों इमाम आली मुकाम दे नाना पाक नूं मानने वालों मेरे रब्बे करीम ने फरमाया वतुहा दे चरे वालिया वल्लैल दियां जुल्फां वालिया माज़ात दे काजल वालिया हाल मुशद सीने वालिया सिराज मुनीर दे चरे वालिया बदरे मुनीर दे मकाम वालिया हामिद दे कुनल वालिया ताहा दे शान वालिया मुजम्मल दे कमनी वालिया मुदस्सर दे चादर के सोन वालिया वमा रमैता रमैता वलाकिन अल्लाह अरमा दे देने पाक वालिया मायन ते क्वानल हवा दियां पाक बुनियां वालिया कद नरा तकल्लुबा वजे का के समा दे चरे वालिया यासीन वल कुरानिल हकीम दे ताज वालिया। उच्ची कहो सुभान अल्लाह। अजे ठंड इन्नी कोई नहीं, एक हुंदी है ठंड लगनी, एक हुंदी है ठंड पैनी। जे तुसी थोड़ा जिहा बोलोगे तो मैं समझांगा तुहानूं ठंड पैंदी पई, ते जे तुसी ना बोले समझांगा ठंड लगदी। मगर बिलाल नूं कोलियां ते लेट के अग दा सेक नहीं लगा, चलिया तेनूं कलीन ते बैठ के ठंड लगदी पई। बिलाल नूं कोलियां ते बैठ के लेट के पत्थरां ते अल्लाह जान दा सेक नहीं लगा, ओदा सेक हार गया। कमली वाले दी मिठास दा असर बिलाल नूं जिता गया। ते अज किन्ने बैठे, हाँ सब ने पढ़ना प्यार नाल, आवाज़ कढ़ो जरा। मुजाहिदा आलिया मोहम्मदी बैठा मुजाहिद, सब दी पढ़नी। सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने चढ़िया, सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने चढ़िया। चलो मैं तुहानूं एक रैत देना, जेड़े मदीने वाले ने ओ बोलो, बाकी चुप रहन क्योंकि साढ़े मेहमान ने, सब ने पढ़ना है। सारी दुनिया वेखदी पई चन, जेड़े जेड़े मदीने वाले है ना, मैनूं उम्मीद है कि सारी ने इत्थे अपोजिशन कोई नहीं, सारे हजूर नूं मनदे ने ना। ते एक ना जरा आवाज़ आवे, पता लगे मस्जिद जलसा हो रहा है। सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने, हौली हौली बोलोगे मैं बुलाना, फिर मैं गल तोड़नी है। सारी दुनिया वेखदी पई चन शहर, पढ़ो पुत्रो मेरे लागे बैठे, मेरा चन मेरा मक्खन। मुआज इत्थे आ मेरे कोल आ, इत्थे पढ़ जल्दी आओ। सारे ताड़े भाई का की नाम से जेड़े चाह पियाउंदे फिरदे ही, भाई अब्दुल्ला साहब, सारे इत्थे हुण करीब आके सुनो। सारी दुनिया ले भी ओ भी दरवाज़ा बंद कर दो, ते इधर भी बंद कर दो, सिर्फ सेंटर वाला खुला रहा, वो भी बंद करो दरवाजा, वो भी करो सारे, या सेंटर वाला बंद कर दो, ये भी बंद कर दो, ये वो खुला रहन दो, इनू भी बंद कर दो, इनू भी कर। सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने, इंज पढ़ोगे ना सरूर आएगा जरा जोर दी नात, बाकी मैं पढ़ांगा। सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने, सानू दोज़ख साड़ नहीं सकदी, सानू दोज़ख साड़ नहीं सकदी, असा कलमा नबी दा पढ़िया, सानू दोज़ख साड़ नहीं सकदी, असा कलमा नबी। जिन्हें जिन्हें पढ़िया वो पढ़न, मैं कहना कोई नहीं गा, जिन्हें पढ़िया आप ही बोल पैना ही। सारी दुनिया वेखदी पई चन शहर, साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है, ओदे जिया ना कोई दर्दी है, ओदे जिया ना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फड़दी है, सारी दुनिया मुर्शिद फड़दी है, असा मुर्शिद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पई चन शहर,
مل کے ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مدی بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں گل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر انشاءاللہ قاری صاحب دے بچے بھی سویرے کلاس چ بہن گے گلی چ جان گے اے ہوئی کہن گے ساری دنیا ویکھدی پئی اے چن پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مینوں اپنے پرائے بھل گئے نہیں جدوں میں شعر پڑھنا ہے نا تہاڈا تن من نہ بولے تے میں خطاب چھڈ دواں گا لکھ لو اے جڑا میں شعر ہن پڑھنا ہے نا تیرے اندر والے دل چ حضور دی اگر محبت ہوئی تے تیرا تن من بولے گا میں شعر پڑھنا تینوں آپے پتہ لگ جانا مدنی صاحب کی پڑھیا تو میں سبحان اللہ کہنی ہے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا پھر کہو ذرا سبحان اللہ حسان صاحب پڑھو سارے پڑھو مینوں پتہ لگے حضور دے نام پڑھائے اللہ جاندا ٹھنڈ پاتی جے مل کے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد سب نے کہنا ہے جد نام محمد پڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چن سب نے کہنا ہے ساری دنیا ویکھدی پئی اے چن شہر میں کلمے دا ورد پکایا ہے میں کلمے دا ورد پکایا ہے مینوں اللہ نے رنگ چڑھایا ہے سب غیراں دا رنگ مٹایا ہے ایکو رنگ توحیدی چڑھیا ایکو رنگ محمدی چڑھیا ایکو رنگ مدنی چڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر ساری دنیا ویکھدی پئی اے چن مکے مدینے چڑھیا چن چڑھیا مسلمانوں جدوں امام الانبیاء نو ماننے والو عرض کردا پیا جرم سے نفرت کرنی ہے انسان نہ نفرت نہیں کرنی پولیس والے دیاں گڈیاں تے بھی لکھیا ہوندا ہے ہمیں جرم سے نفرت ہے انسان سے اچھا میں چلو تانوں نیڑے گل سنو تہاڈا ایک پتر ہوے وہ غلطی کرے وہ جیل چلے جائے انہوں چھڑا کے لے آؤ گے وہ دی غلطی ختم کرنے دی کوشش کرو گے پترا گاہ نہ کریں بڑی بےزتی ہوئی محلے چ مینوں ذرا سوچ کے دس پتر دی غلطی وہ چوں کڈنا پتر نہیں کروں کڈدا چلیا کلمے والے دا تینوں اینا میں حیا نہیں تیرے نبی نے کیا کلمے والا تیرا پڑھا ہے تو وہ دی غلطی نہیں کڈدا تو انہوں اپنے دلوں کڈ دینا اللہ دی قسم اٹھانا ہے کہ اسی قسم اسلام دے قریب تو نہیں گزرے اگر اسلام پڑھیا ہوندا تو سانوں ویکھ کے لوکی کلمہ پڑھ لیں اسی کی سمجھی آج تک اسلام نو سنو نبی پاک نے کی کیتا ہے اللہ جاندا مسجد نبی ہے جیڑی مسجد تیرے پیغمبر دی دی رزق کی طاقت امبر دی ذرا لفظ سنیا جے تیان نل مسجد نبی ہے میرے نبی کریم بیٹھے نے مسلمانوں
امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لو، میرے ویرا تم ہی دھیان نہ سن لو۔ عرض کردہ مسجد نبی ہے، میرے نبی تشریف فرمانے آن والے نے پیشاب کرنا شروع کر دیتا مسجد وچ۔ یاراں نے کیا سونے اجازت ہوئے اینو تھپڑ ماریے، لات توڑیے، باں توڑیے، اینو نانی یاد کرائیے، پتہ لگ جائے کہ پیشاب والی جگہ کیڑی ہے، طہارت خانہ کیڑا ہے، عبادت خانہ کیڑا ہے۔ میرے نبی نے فرمایا خاموش میرے بچوں، کارکن جذباتی ہوتے ہیں، لیڈر دنا ہوتا ہے، برداشت والا ہوتا ہے۔ کارکن جذباتی ہونے چاہیے اور لیڈر دنا اور برداشت والا ہونا چاہیے۔ ہن نبی پاک اتنے آرڈر دیندے تے دسو بھی وہی پوڈی پسلی بچنی سی، جتھے جڑے چودھری وچ بیٹھے ہی مارن واسطے اللہ کو منگ کے لے تمہیں یار مبارک ہوں عمر ابن خطاب آیا، خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا، پڑھیں گے نماز کعبے میں روکے جس میں طاقت ہو، اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا۔ کیا منظر ہوئے گا صدیقی صاحب کے جدی عدالت دے وچ مصطفیٰ دے یار کھڑے ہون۔ ہاں اللہ جانتا ہے جب حضور نے کہا گا تمہیں یار، میں کہتا ہوں میں وہاں ہوتا تو میں کہتا آئی سلوٹ یو عمر ابن خطاب، کیا کمال کر دیا تو نے، تیرے آنے کی خوشخبری نبیوں کے سردار نے دی ہے۔ تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا، پڑھیں گے نماز کعبے میں روکے جسی میں طاقت ہو، اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا۔ کیا منظر، آج فیضر رحمان صاحب نے پہلی بار چنگا ساؤنڈ بلایا ہے، ٹھنڈ پاتی ساؤنڈ والے نے ایہو جہا بلایا کرو، میرا چانے قسمیں ٹھنڈ پاتی ساؤنڈ چلاؤ والے نا، ہاں جی، نہیں تو اکثر ساؤنڈ والے ساؤنڈ انج چلاؤ نے جی حکومت ملک چلا رہی۔ ہاں جی آج ٹھنڈ پاتی چند یہ 100 روپیہ نام دینا پر میرے چوں نہیں، اللہ جاندا میرا چانے قسمیں ٹھنڈ پاتی ہے نا مجمعی، حضور دے یار بیٹھے نے کہہ رہے نے سونے اجازت ہوئے تے اسی یہ خاتمہ کر دینے ہاں، انہیں مسجد دی توہین کی تھی، ساڑھے ورگا کو مولوی ہوندا تے اتھے پرچہ کرا دیندا، منڈیاں نو کہندا پھڑ کے پھینٹی لاؤ، جدو مرن والا ہوندا پولیس دے والے کر دیندا، میرے پولیس تے پوے گا، پہلو اہیں کوٹ کوٹ کے دمبا بناونے مجرم نو، جدو مرن والا ہوندا حضری صاحب ادو پولیس نو آنے تو ہی لائیو تڑ تے مدعا پہ جائے گا۔ ویکھو ساڑی قوم کس طرح، اوے چلے ہو آپ نہیں ماری دا، اسی ریاست چ رہنے ہاں، تھانے کچہریاں انہاں مجرماں لی بنیاں، ریاست دے اندر ریاست نہیں اسی بنا سکتے۔ ہاں جی وہ تھانے کچہریوں کی کیا ضرورت ہے اگر اسی فیصلے کرنے۔ ہاں جی ایتھے ماں بھی انی تھی بھی انی تے انا ہے جوائی تے رب نے سانو بھاگ لایا اگوں 9 بھی انی آئی، ادھر ٹبر ہی سارا آنے۔ اور میرے بھائیو اکھاں والے ہو کے پڑھے لکھے ہو کے تسی کام جہلاں لے کرو تو کیا تم میں ہے؟ کلمہ پڑھ کے دیکھو سارا ٹبر غصے والا ہے گا کہ نہیں؟ سارا ٹبر لڑی ہوندا، سارا ٹبر لڑی ہوندا، کوئی تے ایک سیاںا ہونا چاہیے ہے، وڈے نو وڈا ہی بن کے رہنا چاہیے تے وڈا ہوے جدے چ دنائی تے صبر ہوے۔
तो साढ़े तो घर च वड्डा होवे जिहड़ा सब तो जज्बाती होवे। वो जिहड़ा आंदा इहनूं जान ना दे आ जे, ले ना जान दे आ जे, कल नूं तेरा किसी नूं अगले आखणगे जान ना देवे। अज किसी का नहीं जान दोगे, कल तुहानूं अगले फड़ लेंगे। क्यों जी इंजी है ना। सुनो नबी पाक कोल बैठे ने, उन्हें पेशाब शुरू करता है। नबी दी यार होंदे सोहणे इजाजत होवे इहनूं फैंटी लाइए। मौका टैम जो न जाने खतीब कादाए, जेड़ा मरज न दसे तबीब कादाए, जेड़ा दिलां च न वसे हबीब कादाए। जेड़ा मौका न सियाने वो कादा खतीब। तो नबी पाक तो वध कौन दना हो सकता, तो कौन दूर अंदेश हो सकता है जिहदे ते अल्लाह ने कायनात की दनाई खत्म कर दी। सारी दुनिया का उस्ताद तुहानूं फर्श ते मिलेगा, कमली वाले का उस्ताद अर्शे अजीम ते मिलेगा। सब का उस्ताद फर्श ते मिले। तो सदके जावां जरा मिल के प्यार ना पढ़ना, जरा सुरूर आए। अल्लाह जानदा रहा तवज्जो मेरे वाले इमाम लंबिया दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मेरी माँ और मेरी बहन जरा लफ्ज़ सुनिया जे। हजूर जज्बाती नहीं, मेरे नबी करीम ने अपने अमल ना दसिया। वमा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन। मेरे नबी नूं अल्लाह ने रहमत बना के भेजा है, ना गाली कढ़ी है ना थप्पड़ मारे है। आप फरमाते ने पुत्रो ठहर जाओ, इनू बीमारी ना लग जाए, पेशाब कर लैंदा। जदों उन्हें पेशाब किया सोने इनू डकेगा कौन? फरमाया चुप कर जाओ, जो हट्टी चोवे सौदा वो ही मिलता है, जो ये कोल सी नहीं किया है। अज साडे कोलों सौदे तो बिना चले जाए, इस हट्टी ते आउणा किन्ने आ? मियां साहब फरमाते ने जो दुकान दे अंदर होवे, ते ओह देवे बेचारा किथों देवे, हो तेनू लाल मुहम्मद ते कोले वेचन वाला। जो हट्टी चोवे सौदा वो ही बाहर निकले। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की किया? फरमाया मिठा मेवा हो बेरी देवे, ते मुड़ भी वटे खावे। नबी नू मनन वाला बंदा मुड़ बेरी बन जावे। बेरी नू किन्ने बेर लगदे, उन्हों वट्टे भी पैंदे, उन्हों छित्तर भी पैंदे। बोलो उन्हों छित्तर भी, उच्ची बोलो। अज में मुंडे स्कूलों कॉलेजों चों निकलन तो किसी की धी भन वाल वेखन ना, तो जे अगलो अगली दिन आ हो गैरत वाली हो, छित्तर ला के एक मारते सारे दूजे मारन लग पेंदे। उच्ची बोलो तो सही। भैड़िया कमां नाल फिर बंदे नूं छित्तर ही पैंदे ना। हाँ जी, कुक्कड़ खे डाई ते अपने सिर, जरा ना बोले लगता पाई है। उच्ची बोलो। कुक्कड़ खे डाई, सारे बोलो। अपने चलियो ओ खे कदी ना डाया जी अपने सिर पवे। उच्ची ओ खे कदी ना डाओ जी अपने सिर पवे। आ कई गड्डियां वाले मैं वेख्या जान के कच्चे दे टायर रख के ना लंघन के भी पिछले मुसलमान की गड्डी ते कट्टा पै चलिया। तेरे नबी ने क्या मुसलमान एक जिसम है, अपने जिसम ते कट्टा पा के तो ना नबी दा रहा तो ना तू दुनिया दा रहा। अक्सर मैं वेख्या जिथे कच्चा होएगा ना उत्थे टायर रखणगे कि पिछले जड़े ने अन्ने हो जाए। ये नहीं पता पिछों मैनू लानतां बरस रही। आ पाकिस्तान की पहली हुकूमत है जिन्होंने तेल सस्ता कित्तियां भी लानतां मिलियां। 25 पैसे उन्हें सस्ता किया है। अच्छा 25 पैसे वो घटाया जिहड़ा मुल्क च सिक्का राजुल वक्त कोई सिक्का ही नहीं है, ना पंजू ना धेली। साढ़े दौर च हुंदा सी पंजू, पंजू तो फिर वड्डा आना, वड्डा आने तो बाद चवानी, चवानी तो बाद धेली, धेली तो बाद बोलो धेली तो बाद रुपया। उच्ची बोलो। आ ताए ने मेरे साथ दमड़ी वेखी होनी, ताए दमड़ी वेखी ना, दमड़ी दमड़ियाँ वेखियां तुसीं, दमड़ियाँ तुहाडे वाके दमड़ियां ही सी।
वो चांदी के पैसे होंदे सी, ताए ने वेखे टैडी पैसे, इन्हां वेखे ने, ते असीं ते वेखियां ने पंजू तक। पंजू तक तो मैं चीज़ां खाता रहा ना। पंजू दे 2 पापड़ आउंदे हुंदे सी। पंजू कहंदे ने 5 पैसे नूं, उहदा नां असीं रखिया हुंदा सी पंजू। ते वड्डे आने नूं जिहदे 10 हुंदे सी ना पैसे, उहनूं कहने वड्डा आना, तो उहदे नाल 4 पापड़ आ जांदे। मैं खांदा रहा है ना, ते नाल कहना ताया झूंगा भी दे, तो उन्हें इन्नी कुछ चीज़ पा के नाल आखना आ झूंगा है चलो। वो साडे विच पहलों उन्हें रखिया हुंदा सी, हुण जो झूंगा देन लगे उन्हें कमाउणा घट्टा है। हुण समझ आई भी साडे विच घट रखिया हुंदा सी। जो बाल ने आखना ताया झूंगा दे, उन्हें अच्छा भी कलमा पढ़ के दसो इन्हें बैठे जेडे झूंगा लेंदे रहने दे रात खड़े करो, मैनूं पता लगे भी बचपन याद है कि नहीं। वो झूंगे च चीज़ नहीं लेंदे हुंदे सर, ताया झूंगा दे दे। भाई अपना बचपन याद रखा करो मेरे बच्चों। जिहड़ी कौम अपना आप भुल जाती वो तरक्की नहीं करती। अपनी पिछली औकात नूं याद रखने वाला बंदा ना, अयाज ते महबूद एक बादशाह गुलाम सी, ते किसी ने कहा जी ये अयाज जिहड़ा है ना दिनों दिन तरक्की करदा रहिंदा, वो गुलाम सी ते महमूद बादशाह सी। ते उन्होंने कहा भी वेखांगे भी एक तरक्की किवें करदा। बादशाह नूं ना लोकां ने खाड़े पाता कि जनाब इस संदूक च हीरे लकाए ने, एक कमरे च रात नूं जांदा है ते रात नूं हीरे वेखदा है, ये सामभ के चीज़ां उहदे च रखदा है। बादशाह नूं शक पै गया। बादशाह ने आखे भाई बादशाह की जिहड़ी कौम हुंदी ना लाई लग भी हुंदी जे, उच्ची बोलो बादशाह कौम जिहड़ी है लाई लग समझदे, जिन्हें लाया गली उहदे नाल टुर चले। उन्हें अच्छा बादशाह नूं कहा उन्हां वजीरां ने कि इहदे जिहड़े संदूक च ना हीरे ने, इन्हें शाही खानदान दे हीरे चरा के इहदे च रखे ने, ते इन्हें जो पिंड नूं जाना ना पिछां नूं इन्हें लै जाने। उच्ची बोलो इन्हें लै जाने। वो बादशाह ने कहा याज वो संदूक तो मैनूं विखा। उन्हें कहना जी तुसीं वेख के की करना है, गरीब बंदा वां, मेरा संदूक तुसीं की वेख के कर। बादशाह और पक्का हो गया भी इच कोई राला है, कोई गल हैगी है जिहड़ा संदूक नहीं विखा। एक दिन बादशाह कहन लगा लोगो मेरी कचहरी ला दा, संदूक विच कार रख देओ ते याज नूं बुला के लै आओ। मेरी राया मेरे चपेरे बिठा दिती जाए ते मैं संदूक खोलना वे। अयाज दे दुश्मन जड़े हास सन लुटियां पाउण, अज पता लगेगा अयाज किड्डा कुछ शरीफ है, बादशाह दी बड़ी इज्जत करदा है। हासद जड़ा बेईमान सी बड़े खुश होए, जिन्ना चूली मारी सी बादशाह नूं बड़े खुश ने। ते अयाज दे नाल सीने ते ना पसीना ते ना मत्थे ते पसीना ते ना दिल दी धड़कन तेज है। जिन्हां दी सो करनगे तू क्यों हुना दाल, फीरा फकीरा तेरी जंबड़ी सर कटियों के पास। लफ्ज़ सुनिया जरा ध्यान नाल, मुसलमान अर्ज करना चाह रहे जिलवे अदालत लागी कचहरी, संदूक पिया है विच कार, एक पासे बादशाह खड़ा एक पासे अयाज ते गजीर दा खजाना खुलन लगा वे कि अज वेखिए केड़ा केड़ा खजाना रखिया सू। जिहड़े वेले संदूक खोलिया ते भरी मजलिस विच टांके लगे तरोपे लगे, एक सूट निकलिया पुराना जिहा। वो कुर्ता फड़ के ना वजीर ने बादशाह के सामने पेश किया जी ऐ ते अयाज दियां अखां डुलन लग पियां ते कौम दे सिर झुक गए शर्मिंदगी नाल। ते बादशाह कहन लगा ये क्या है? कहता जी ये तो मैंने सिर्फ रखा हुआ है अपने आप को सीधा करने के लिए कि तुम बादशाह के साथ हर वक्त रहते हो, तेरी ऐ औकात सी, तू अब टुट्टा जिया आ टांके वाला तरोपे वाला सूट पाना, लिहाजा अपनी कात ना भुली। बादशाह बादशाह ही होंदे ने, गुलाम गुलाम ही होंदे। कितना बड़ा सबक दे दिया। जो अपनी कौम अपनी औकात भुल जाए, जो इंसान अपनी जिंदगी भुल जाए, वो कौम कभी तरक्की, वो इंसान तरक्की नहीं कर सकता। जिहड़ी कौम अपने मोसना नूं भुल जाए, मैं अक्सर शागिर्द वेखे ने जिहड़े उस्ताद के बारे कहते हैं उन्होंने की आउंदा है, उहदे तो बाद तो मैनूं आउंदा, तो फिर वो शागिर्द नेरे च ही हुंदे ने ना। उच्ची बोलो किहदे च हुंदे ने? वो नेरे च हुंदे। उस्ताद उस्ताद हुंदा है, शागिर्द शागिर्द हुंदा है।
اصل مسئلہ ساڈے چ کہ اسی انہاں چیزاں نو پلے نہیں بنتے. میں کتنی دنائی والیاں گلاں تانوں سمجھا رہا ہاں تاکہ تن سوچ آ جائے. ایتھے میں ایک لفظ دسن لگا ہے کہ جیڑا بندہ اج میرے کو ایک نسخہ لینا چاہتا نا کہ میں ساری زندگی ناکام نہ ہواں تو وہ اج نقطہ نوٹ کر لے. ساڈے چ بیماری ہے جدوں ساڈے کول امیری آندی اسی آنے اسی سدا امیر رہنا بس ہن میں غریبی نہیں ویکھنی. جدوں ساڈے کول عہدہ آ جاندا کرسی اسی آنے بس ہن میرے کول سدا کرسی رہنی. اے جگ میٹھا تے اگلا کنے ڈٹھا. جدوں ساڈے کول چنگا مکان آ جائے پھر اسی آنے بلے ہن میرے تو ود مال کدا ہو سکدا. تے لکھ لو جب تمہارے پاس غریبی ہو, جب تمہارے پاس امیری ہو, جب تمہارے پاس حسن ہو, جب تمہارے پاس صورت ہو, جب تمہارے پاس سیرت ہو, جب تمہارے پاس جوانی ہو, جب تمہارے پاس مال ہو, جب تمہارے پاس اولاد ہو, جب تمہارے پاس سخی کی سخاوت ہو, جب تمہارے پاس امارت ہو, جب تمہارے پاس اچھا جوتا ہو, جب تمہارے پاس اچھا لباس ہو, جب تمہارے پاس اچھا برانڈ کا لباس ہو, جب تمہارے پاس اچھی برانڈ کی کالونی میں کوٹھی ہو, جب تمہارے پاس اچھی گاڑی لینڈ کروزر V8 TX TZ فارچونر BMW فورنگ اوڈی الٹس کلٹس مرسڈیز لگی سن لو ایک ساریاں ہون. ایک بات یاد رکھنا جب دیپال پور میں تمہاری دکان چلتی ہو, جب تمہارا حکم چلتا ہو, جب تمہارا برادری میں کیا حکم ٹرتا نہ ہو, اے بات یاد رکھنا جب تمہارے پاس علم ہو اور تمہارے علم کا فتویٰ معاشرے میں چلتا ہو, جب تمہارے پاس حکمت ہو, تیری دنائی طبیب طب چلتی ہو, جب تمہارے پاس یہ سب کچھ ہو تو ایک لفظ یاد رکھنا جب ساری زندگی ناکام نہیں ہوگے. وہ لفظ کیا ہے؟ بس آخر پہ یہ کہنا ہے جب تمہیں شیطان گمراہ کرنے لگے تو کہنا یہ وقت بھی گزر جائے گا, یہ وقت بھی. جڑے انسان نو اے گل یاد ہوگی نا کہ وقت بھی, اللہ دی قسم اٹھانا جاؤ تانوں کو بندہ غصہ دلاوے تاں نہ لڑے, تسی اس ٹائم لفظ اے کہہ دو اے بھی وقت گزر جائے گا. اللہ دی قسم اٹھانا کدی شیطان دے جال چ نہیں تو کدی آئے. بندہ گمراہی ادو ہوندا ہے جدو جناب جی بندے دے معاملے انج دے. ہن ذرا دھیان نال میرے نبی سامنے بیٹھے نہیں, آپ فرماندے نے اینو پیشاب کر لین دو نا, پیشاب کر لیا نہیں. سنو ذرا دھیان نال مسلمانوں, ساڈی مسجد چ کوئی بندہ ایک نماز پڑھنا جے اسی آنے دے بٹن کھلے نے, اے دیاں جراباں کیوں نہیں لتھیاں وچوں بو آوندی ہے, اسی او دے چ کئی نقص کرنے ہوندا اگلی نماز تے مینوں نہیں ویکھو گے, اسی اکو نماز تے سدھیا کرنا چاہنے ہاں. نبی پاک دی مسجد چ پیشاب پیا کردا ہے, حضور یاراں نوں وی روکیا تے اپنے ویروں آپ تے وی قبضہ میرے نبی نے اپنے آپ نوں وی روکیا, یاراں نوں وی روکیا. اینوں کچھ نہیں کہنا, میرے نبی فرماندے نے میرے بچوں اینو کچھ نہیں کہنا. جدو پیشاب کر لیا آپ فرماندے نے بیٹا او سامنے واش روم نے, او طہارت خانہ ہے, عبادت خانہ ہے, تے میرے نبی فرماندے نے کہ ڈول پانی دا لے کے آؤنا. عزیزاں نے من کائنات دے سردار نبی نے ڈول پانی دا پھڑیا ہے. میں تینج کہنا ہوں حضرت صاحب ادھر نبی پاک نے فرش دھویا ہوئے گا, عرش والے نے اس بندے دا دل دھو دیتا ہوئے گا. ادھروں فرش تو ہے. اللہ جاندا ساری دنیا ویکھ دی پئیے, چند شہر مدینے چڑھیا. سارے پڑھنا ساری دنیا ویکھ دی پئیے, چند جے تے تقریر ہور سننی ہے تے ادھا گھنٹہ تے لنگ گیا ہے نا, تے میں تے شروع کر لواں تقریر تے کڑی بھجن لگ پیندی ہے جویں لوکی ہن تبدیلی تو بھجن دے نے. ہاں جی پڑھو مل کے, ساری دنیا ویکھ دی پئیے, چند شہر ٹھنڈ پاتی قسمیں تسی پڑھ دے جے مینوں سرور آندا ہے. ساری دنیا ویکھ دی پئیے, چند شہر. چل میرے پتر کوچا ٹوپی والے چن پڑھ پڑھ مار, کوچیاں والی ٹوپی پائی میرے چن نے میرا مکھن. سارے پڑھو چنو سارے. ساری دنیا ویکھ دی پئیے, چند شہر. ساڈا مرشد سونا عرب
अरबी है, साडा मुर्शद सोना अरबी है, साडा मुर्शद सोना अरबी है। ओदे जिया ना कोई दर्दी है, ओदे जिया ना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शद फड़दी है, असा मुर्शद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पई है चन 10,000 रुपया नाम देना है। इत्थे जिन्ने बंदे बैठे ने कोई एक विखाओ दीपालपुर की तारीख च किसी बंदे ने बाहरों गैर मुस्लिम ने आन के मस्जिद पेशाब किया हो तो उन्होंने नमाजियां सारिया ने मारन की कोशिश की हो तो मौलवी ने उठ के कहा हो बिल्कुल नहीं, इनू बिठाओ प्यार नाल, जनाब जी लियाओ 10,000 रुपया नाम देना। कोई जज्बात तो पेश करो, कोई अपने विचों जनाबे वाला कोई उसवा रसूल तो पेश करो। हजूर ने बोलो भी ओदे जुर्म ना नफरत की है, उन्होंने फौरन कहा बेटा पेशाब इत्थे नहीं करते उत्थे कर दे, बाकी वो वजूद ना नफरत होंगी। हजूर कहते इहदियां लत्तां तोड़ दो, इहदियां बाहां तोड़ दो। भाई चोर की चोरी से नफरत करो, उसके वजूद से नफरत मत करो कि उनकी बाहां तोड़ना। ये शरीयत को हक है कि वक़्त का आदल हुक्मरान, वक़्त का काजी जो उसको सज़ा दे आइन के मुताबिक उस सज़ा पे हुकूमत का काम है अमल दरामद करना। ये हमारा काम नहीं है कि चोर नूं असीं बांह तोड़ दिए, उसकी लत्त तोड़ दी, उसके पैर तोड़ दिए। आधे बंदे मसीतों को घड़ी ला लै जाए चोर, या मसीत की कोई गला गुला भन ले, मसीत वालों के काबू आ जाए। इन्ना वजाउंदे ने, इन्ना वजाउंदे, इन्ना तो हो सकता पाकिस्तान के आइन ना उन्होंने वजावे जिन्ना ये वजा देंदे ने। सही गल वो चलियो किहड़े पासे असीं निकल पे। मेरा तो कोई मौजू लियाओ, मैं मुआशरा लियाना विच, मैं लोगों को विखाना कि असीं मुसलमान किस तरह दे हां। सच्चाई छुप नहीं सकती बनावट के असूलों से, खुशबू आ नहीं सकती कभी कागज़ के फूलों से। कागज़ के फूलों से कब खुशबू आती? नहीं आती। आ डब्बे के उत्ते किन्ने फुल बने, इन सूंघो को आएगी खुशबू? कदी नहीं है। जेड़े वाले अल्लाह जानदा तो जो इसरी मैं कहना बन कमली वाले दा यार मियाँ, बन कमली वाले दा यार मियाँ, गल पा कलमे दा हार मियाँ, इनू दम दम नाल पुकार मियाँ, ए नाम नबी नाल जुड़िया। सारी दुनिया वेखदी पई चन शहर। इत्थे पंजाबी चेंज कह लो, सदीकी साहब दी ते फीज़ रहमान साहब दी यारी एक कट्ठे रहिंदे होण ते लोकी आंदे ने यार ये तो एक दूजे दे गले दा हार ही बने रहिंदे, जदों वेखीए ओहदे नाल ही ओहदे नाल मिसाल दिंदे ने ना। चलियो मैं भी ये कहना है जिस तरह ये यार यार जुड़न असरी साहब महमदी साहब ते तुसी कह सकते हसान साहब भी इकट्ठे रहिंदे ने, यार ये तो एक दूजे दे गले दा हार ने। चलियो कलमे नूं भी गले दा हार बना लो। तू जिथे होवें कलमा नाल होवे, तू सुता होवें ते कलमा नाल होवे। सौण दा तरीका कलमा दसे, उठन दा तरीका कलमा दसे, बहन दा तरीका कलमा दसे, तजारत दा तरीका कलमा दसे, बोलन दा तरीका कलमा दसे। तू बवें ते हार कलमा होवे, तू उठे ते हार कलमा हो। असां कलमा रखिया सिर्फ कसमां चुकन लई। मैं एक बंदे नूं कहा भी तू गल गल ना पई, उन्हें कलमे दी कसमें कलमे दी कसमें कहंदा होर कलमे को कम की लैना दसो। इत्थों तक भी गुमराह लोग ने, आंदा कलमे दी कसम चुकी है लोग मन जाते। तो मैं कहा जे तेन फट वज गया क्यामत नूं, आंदा भी मैं विच कह लेना या अल्लाह माफ़ कर दी। वेखो दा कैसे अल्लाह नाल भी बंदे इहो जिहे दा लाउंदे यार। ये अल्लाह के अजाब नूं दावत देने वाली गल नहीं कि एक बंदे नूं पता भी मैं झूठी कसम चुक रहा तो फिर आखी जाते मैं बाद चुके ना अल्लाह मैनू माफ़ कर। ध्यान ना मेरे नबी ने जुर्म ना नफरत नहीं की। जेड़े बंदे ने जुर्म किया वे आपने वो सामने उस जुर्म की नबी बधाई दी रद्द किया कि बेटा ऐसे नहीं ऐसे। मेरे नबी ने जुर्म ना नफरत उदों की है जदों जुर्म करने वाला दुनिया तो चले गया है, आप ओदा घर नहीं छड़िया। जदों दुनिया तो गया है उदों क्या है कि अल्लाह का मामला है, अल्लाह जाने ते जाने। जदों तक बंदा बुराई करता रहे मेरे नबी ने क्या है आखिरी दम तक वो मेहनत करो कि वह अच्छाई की तरफ आ जाए। असी एक बंदा गुनाह कर लिया सी तो नफरत, नबी पा ने बोलो बुराई तो नफरत। आप बुरे बंदे के घर गए ने उन्होंने जाके दावत दी, असी बुरे बंदे के कोल बहिंदे नहीं।
اسی 5 بلکہ میں کئی پاکستان دے نمازی ویکھے نے قاری صاحب برے بندے باہر بیٹھے ہون گے تاش کھیڑ دے یا کوئی بھنگ پیندے تو اتوں لاگو لنگن گے لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت الا اے لاہور کد نہیں پڑھیا تو پر چلیا نبی ساری دنیا نالوں پاک ہوندے نے تے اللہ نے انہاں نوں کہا کہ برائی دے کول جا کے انہاں نوں سیدھے رستے تے لے آنا نہیں تے نبی تے ایک حجرے چ بیٹھ رہی اج پہلے وقت سی ساڈے مولویاں نوں کوئی سندا نہیں سی ہن سانوں لوکی بلاوندے نے اسی جاندے نہیں ساڈے مولوی بڑے امترے نے مطلب کیوں جائیں اوے نبی تے کول جان ہر بندے کول تے اسی اج جناب والا کئی اسی فلانے چ نہیں جانا فلانے چ نہیں جانا میں تانوں دعوت دینا میرے بچوں میرے دوستوں میرے بزرگوں برائی سے نفرت کرنی ہے برائی کرنے والے سے نفرت نہیں کرنی کیونکہ وہ انسان ہے نبی پاک دا کلمہ پڑھیا ہوئے ایک نہ ایک دن دی برائی مک سکتی ہے میرے ویرا تو دن پیار کریا کر انہوں قریب لے آیا کر انہوں اچھا بھائی گلاب دا پھول کڈا سونا ہوندا ہے گلاب دا پھول تے جے وہ آکھے بھی میں کنڈے دے نال نہیں رہنا تو وہ خوشبو آ سکتی دانا خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے مٹا دو اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہتے ہو دانا خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے اسی کی مٹایا اپنے اب گلی باتیں اللہ جاندا ٹھیٹ مٹی لگی ہے سانو ہر ویلے اللہ جاندا لوکاں دی اسی غلطیاں ویکھدے ہاں آج میں دیپال پور چ دسنا میں میرے نبی نے برائی نال نفرت کی ہے برائی کرنے والے نال نہیں آپ نے ان دے واسطے دعا کی ہے سنو ذرا دھیان نال میرے نبی نو طیف چ پتھر مارن والے نے حقیر کر دیتی کملی والے نے فرمایا اللہم اہدی قومی فانہم لا یعلمون اے اللہ اے نہیں جان دے میں کون ہوں پر انہاں دیاں نسلاں نوں بھی ہدایت دے دیوی اگر انہاں دی قسمت چ ہدایت نہیں بتلاؤ بتلاؤ طیف کا واقعہ بیان کرنے والوں تمہیں یہ کیوں نہیں سمجھ آتے جب تیرے نبی نے طیف میں پتھر کھا کے پتھر مارن والوں کے وجود سے نفرت نہیں کی دلیل دینے لگا ہوں میرے نبی کو فرشتہ آیا سونیا انہاں دے وجود میں چکی چ پی دیواں ادھروں پہاڑ لیاواں ادھروں لیاواں تے میں ملیا میٹ کر دواں تے چکی دے پڑاں دے وچ انج کر کے اپنا دی پی دیواں آسمان دا رب مینوں ان طاقت دتی ہوئی ہے اللہ نے کیا تو پہاڑاں دا فرشتہ ہے تو ہوا دا فرشتہ تو فلاں دا فرشتہ ہے اجازت دو نا نبی پاک چاہتے انہاں دے وجود دے دشمن ثابت ہوندے میرے نبی کہندے نے ختم کر دو آپ فرماندے نے نہیں میں چاہنا انہاں دی نسل چوں آواز آوے اشہد ان محمد رسول آپ فرماندے نے دی نسل دے وچ آواز آوے اشہد ان محمد رسول اللہ دے نبی کہندے نے میرا دل کردا انہاں دی نسل بھی میرا کلمہ پڑھے جو کردے نے کرن دو اج دیپال پور دے اندر میں اپیل کراں گا میرے بچوں میرے دوستوں میرے بزرگوں کسے مسجد دا جلسہ ہوئے اشتہار تے اشتہار نہیں لاؤنا اشتہار نہیں پھاڑنا کسے دے فون نہیں کرنا کہ فلانے فرقے دا جلسہ نہیں ہونا چاہیے بندے مر جن گے چلے آ تیرا نبی تے پتھر مارن والیاں نو برداشت پیا کردا ہے تیرے نبی دے اندر کتنی برداشت ہے تیرا نبی انہاں لئی دعا کردا ہے جلسہ ہر مسجد ہر مسلک دا ہون دے اوندے چ 100 چوں 5 گلاں وی نہیں اللہ دیاں کرے گا کیوں تم میں عدم برداشت آ گئی جدھر دیکھو اللہ جاندا کسی برداشت دا مادہ ہی نہیں رہ گیا
برداشت کا مادہ نہیں رہ گیا. سنو ذرا دھیان دے نال میری بہنیں تم ہی دھیان نال سن لو میرے ویرا تم ہی دھیان نال سن لو. احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو سنیا جے ذرا دھیان دے نال امام الانبیاء نو ماننے والو جرم سے نفرت نہیں کرو نہ کرو نہیں کرو. جرم کرنے والے کے پاس بیٹھو اس کو بولو تیرے جرم سے بھی نفرت ہے مگر تجھ سے نفرت نہیں. جب تک تم جرم چھوڑ نہ دو میں تیرے سے محبت کرتا رہوں گا اور جب تم چھوڑ دو گے ڈبل کروں گا. اگر نہیں چھوڑو گے تو پھر بھی کروں گا کیونکہ میرے نبی نے کیا ہے جرم کرنا شیطان مگر لگ کے انسانی فطرت غلطی کر لیندا ہے مگر او دے تو باز آ کے معافی منگنا اللہ پاک کہندے مینوں بڑی سونی لگدی ہے. اچھا بھی جی اگر وجود نہ نفرت کرنی ہوئے پھر جیل والے کئی دن روٹی دین اچھی بولو جیل والے کئی دن روٹی نہیں دے سکتے. اے گورنر ملک دا نمائندہ ہے وزیر اعظم ملک دا نمائندہ ہے سنیا ذرا دھیان نال تے اے کہہ نہیں سکتے بھی اے جرم کرتے ہیں انہوں روٹی بھی نہیں دینی بسترا بھی نہیں دینا انہوں انج ہی مارنا. بھائی جب تیرے اسلام میں جیل میں قیدیوں کے حقوق بیان کر دیے ہیں تم کون ہوتے ہو یہاں مجرم کا فیصلہ خود کرنے والے. اچھا چلو نیڑے آ جاؤ میں تینوں گل دساں موسیٰ علیہ السلام دے دور دا ایک مجرم بخواں. اللہ جاندا ایڈا وڈا مجرم ہے موسیٰ علیہ السلام دے دور دا بارش نہیں پیندی لوگ بھوکے مردے پینے جانور مردے پینے پیاسے پانی نہیں ہے کھیتی باڑی نہیں. حضرت موسیٰ علیہ السلام دی قوم عرض کر دی یا نبی اللہ اے موسیٰ کلیم مر گئے اللہ کو دعا کرو اللہ رحمت دی بارش پا دے. ساری قوم موسیٰ علیہ السلام دے سامنے آ گئی ہے. حضرت موسیٰ علیہ السلام عرض کر دے مولا اپنی رحمت دا میਂਹ پا دے. آسمان تو آواز آئی موسیٰ ہن دعا نہ کری جب تک اس مجمع چ ایک گناہگار باہر نہ نکلے مجھے نبی اس سے نفرت ہے جب تک وہ باہر نہ نکلے میں رحمت دا میਂਹ نہیں پانا. حضرت موسیٰ نبیوں دے بدبختا کنے جانا دا دشمن بنیا باہر نکل جاؤ میرا مالک تیرے نال ناراض. اس بندے نے اندر اندر ہی اللہ نہ کال ملا لیے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ. کون ہے جڑا مجبور دیاں سنے اے اندر اندر ہی کال میل لئی سندھی وچ بولیاں پنجابی وچ بول پشتو وچ بولیاں بنگالی وچ بول. اے نہیں ہوں میں کہندا تو ہندی وچ بول ہندی والے کوئی سندھی وچ بول سندھی والے آ تو ہندی وچ بول چینی تے ملائی تو پنجابی وچ بول. اے نہیں ہوں میں کہندا عربی وچ بول جتھوں دا تو ہے تو اوہ بولی بول. اے نہیں ہوں میں کہندا لاہور والے ٹھہرو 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 لاہور والے تسی پہلو بولو یا پشور والے ٹھہرو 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 پشور والے تسی پہلو بولو یا قصور والے. لہن نہ قطار نہ منگل اعتوار لہن نہ قطار نہ منگل اعتوار وارو واری نہیں جے ایک وار سندا ایکو اللہ سب دی پکار سندا انہوں جدوں بھی پکارو چتے پیر سندا. صدیقی صاحب وہ کیسا منظر ہوئے گا ربانی صاحب جدوں مہدی صاحب انج کر کے سینے نال مصطفیٰ کریم شان والے نبی نے طیف والے نو لایا ہوئے گا طیف والے پتھر بارے ہوں گے موسیٰ نبی کہہ رہے ہیں یا اللہ میਂਹ پہ دے. اللہ کہندا باہر نکلے بندہ نکلیا نہیں بدل ہون لگ پے بدل گجن لگ پے تے نبی دی اکھاں چوں آنسو وسن لگ پے بدل ادھر گجن لگ پے ادھر موسیٰ نبی دیاں اکھاں چوں آنسو وسن لگ پے. اے سونیا نبی رویا کیوں ہے پاک نبی کلیم اللہ عرض کر دے مولا
لوگ کہن گے نبی موسیٰ کلیم نے کہا سی بندہ باہر نکلے، بندہ نکلیا نہیں، میہ کیویں آن لگا ہے؟ مولا بندہ تے باہر نہیں نکلے تے میہ کیویں آن لگا ہے؟ اللہ کریم نے فرمایا میرے موسیٰ پھر مولا مینوں وکھا دے۔ فرمایا انہیں میرے نال صلح کر لی، جدی وجہ تو میں میہ روکیا سی انہیں میرے نال صلح کر لی، معافی مانگ لی تے اللہ مینوں وکھائی دے۔ فرمایا میرے موسیٰ جدوں میرا نہیں سی میں اودوں نہیں دکھایا، ہن تے میرا ہو گیا ہے۔ بولو وجود نہ نفرت کرنی یا برائی نہ کرنی؟ برائی نہ، اچھی بولو کدے نال؟ اور برائی دے نال بھی جد تک وہ بندہ برائی کرتا رہا تسی اودے نال محبت کرنی ہے، تاکہ ایک دن اودے چو برائی چھین کے تے اودے اندر چھائی ڈالنی ہے جڑی محمد مصطفیٰ نے کی، انہوں سیدھے رستے تے لے آن دی کوشش کرنی۔ مگر کتنے بیٹھے ہو میرے ذرا سوچ کے جواب دو، کنے مسلمان پرا بیٹھے ذرا ایمان نہ دسو، اینے نبی دے نوکر بیٹھے ہو۔ ساڈے مسلمان پرا جدے کول ایک غلطی ہو جاوے انہوں آندے نے بس آج تو بعد تیرا میرا مرن جون مکا، کہندے نے کہ نہیں کہندے؟ کئی بندے اپنے منہوں کہندے نے یار غلطی رب بھی معاف کر دیندا ہے، تو معاف کر دے، تے بندے آکڑ جاندے نہیں کرنی۔ بولو بھی اے شریعت نے اسوہ رسول دسیا، یہ نہیں دسیا۔ سنیا ذرا دھیان نال میں گل سمجھاؤنی جتے وجود نہ نفرت نہیں کرنی۔ ہن مولویاں دے وچ ایک کام چلیا، ایک مولوی نے غلط مسئلہ کیتا ہے نا تو منڈیاں نوں آکھن گے یہ دے کپڑے بھی پنو، یہ ماں بھی پنو، یہ پیو بھی پنو، یہ برادری بھی پنو، یہ بھرا بھی پنو، جہے یہ نال پیندے انہاں نوں بھی پنو۔ بولو چلیا کہ نہیں چلیا؟ بولو چلیا۔ تو ممبر تے بہ کے تے لوکاں نوں تعلیم دے رہے ہیں، لگدا تو خود نیرے وچ تیرے نبی نے تے اپنی مسجد پیشاب کرنے والے نوں بھی کیا ہے بیٹا تیرے اس کام نہ نفرت ہے، تیرے وجود نہ نفرت نہیں کی۔ آج تسی وعدہ میرے نال کرو تانوں کسے مولوی دے مسئلے نال اختلاف ہے مگر وہ دے سوٹ نال اختلاف نہیں ہوئے گا، وہ دی صورت نال، وہ دے ناک نال، وہ دے کان نال، وہ دی آواز نال۔ کئیاں بندے نفرت ہو جائے نا ایک گل تو رکھن گے یہ دے کان ویکھ، یہ دا نک ویکھ، یہ دا منہ ویکھ۔ چلیا تو بندے نوں نہیں کہہ رہا جنہیں بنایا انہوں کہہ رہا ہے۔ بولو چہرہ کنے بنایا؟ ہاتھ کھڑے کر کے بولو۔ جیڑا اللہ دی تخلیق تے انج دیاں گلاں کرے میرے بھائیو وہ کیڑے جہان بخشیا جائے؟ اسی اپنا کردار نہیں سیدھا کر۔ مسجد نبی دے اندر میرے نبی تشریف فرما، مسلم دے آمد دے اندر حدیث موجود ہے صحیح سند دے لحاظ نال میں پیش کر دینا، ذرا لفظ سنیا جے دھیان نال۔ عزیزان من اسری صاحب بیٹھے نے، میں اس واسطے حدیثاں دے حوالے بھی دے رہا ہوں تاکہ کوئی منڈا اسری صاحب دے کان نہ جاگے پڑے کہ مدنی صاحب تاڑے لاگے بیٹھو نہ حوالہ نہیں دیتا۔ میرے بزرگ نے جماعت دے عالم نے تے میں حوالہ بھی دے دینا، مسلم دے آمد چ لے کے آئے۔ سنو ذرا دھیان دینا، ساڈی برداشت تے ساڈا کردار کیسا تے نبیاں دے سردار دا کردار کیسا ہے۔ مسجد نبی دے سین تے بیٹھے نے، میں ترجمہ انج کرنا ہونا میں عزیزان من اس نبی پاک دی مسجد دے بارے ترجمہ انج کرنا ہونا میں۔ راتیں بے مدینے کی باتیں بھی مدینے کی، اللہ جاندا اس مکے مدینے دی شان دے کیا کہنے لفظ سنیا جے دھیان نال۔ میرے نبی اپنے یاراں چ بیٹھے نے، عزیزاں نے من ایک آن والے نے کیا سونیا مینوں زنا دی اجازت دیتی جائے، میں زنا کرنا چاہنا، مینوں زنا دی اجازت دیتی جائے، میرے کول برداشت نہیں ہوندا۔ سنو ذرا دھیان نال، یار اٹھ پے میرے نبی دے کہندے نے سونیا اجازت ہوے تے اسی انہاں جناب اعلی مرمت کریے نو پتہ نہیں، اتنی بڑی پرسنالٹی بیٹھی ہے اس کی موجودگی میں یہ ایسی باتیں کر رہا ہے۔ میرے نبی نے فرمایا نا میرے بچوں بیٹھ جاؤ، اقرا جدوں میں شعر پڑھا نا تے مسجد سبحان اللہ نہ گونجے، اللہ جاندا وے دھیان کریا جے۔ لوکی پتھر مارن او دوا دے وے، لوکی پتھر مارن او دوا دے وے، اے تے شاناں میں مدنی سرکار دیاں دپال پوریو سارے پڑھو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیاں۔
اللہ جاندا وے ذرا اس نبی دی برداشت دا عالم میں میرے نبی نے ویکھیا ہے کہندا سونیا مینوں زنا دی اجازت دے دو میرے نبی دے یار گرم ہو گئے یار گرم ہوندے گئے میرا محمد نرم ہوندا گیا سب کو وہ صلی اللہ سبھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے ویکھیا بھی ایک کتنی لینگویج بری بول رہے ہیں پر نبی پاک نو پتا سی جو ہٹی چوے سودا ہوئی ملنی وہ تے جاہل وہ تے انپڑھ انہوں کی پتا تے نبی پاک نو تے اللہ نے دنائی دیتی سی علم دیتا سی سمجھاؤں دا سلیقہ دیتا سی اچھا بھی اینے بندے بیٹھے ذرا ایمان نہ دسو ایک گھر چ 5 پتراں دی سوچ رل دی تے چلے آئے تے 1.5 ارب مسلمان ہو گئے نے 1.5 ارب دی کیویں رل سکدے کوئی نہ کوئی مسئلے چ اختلاف تے آئی جاندا تے اسی مسئلے دی حد تک نہیں رہندے اللہ جاندا بندے دی ذات تک چلے جائیں وہ دیاں بھیناں پننے ماں پننے بیوی پننے پوندے نے کہ نہیں پوندے بول بھئی اس کا مطلب ہے تمہیں مسئلے سے نہیں غرض تمہیں تو ذاتی رنجش ہے ہاں جی لکھ لو میں دیکھتا رہنا اکثر پاکستان چ جو کچھ ہو رہا ہے پھر میں انج دا موضوع حضرت صاحب تیار کرتا رہنا جو ہوندا رہندا ہے نا میں پھر وہ چیزاں لبدا رہنا حدیثاں چوں بھی حدیث اتنے فٹ ہوئے گی اتنے فٹ ہوئے گی پھر میں معاشرہ کیچ کرنا ہے کیا برائی اس علاقے چ اتنے حدیث جوڑنی ہے ایس مثال نہ جوڑنی تے پھر نال کئی دا میرے مکھن میرے چن تاکہ غصہ بھی نہ کرن بھی ساڈے تے ابے نے کدی چن نہیں کیا مولوی سانوں چن کہہ رہا ہے کیوں بھی میرے چنوں وہ میرے مکھنوں میں تے پیار نہ کر اے گوڈے چھڈو گے 2 منٹ چھڑ دو یہ انج ہی ہے جی مولوی دے جوڑاں چ بہنا ہوندا ہے صرف سیانے بندے تسی پھڑ سکدے بڈھے بندے پھڑ سکدے اے سیانے بندے جڑے نا یہ پھڑ سکدے نے بڈھے بندے وڈیریاں نو شریعت نے اجازت دیتی اور وڈیریاں تے میں حکم لاؤنا جائز نہیں سمجھدا کیونکہ اللہ کہندا نہ چٹیاں دی میں حیا کرنا اور کون ہوندا ہے میرے وڈیریاں دی بےزتی کرنا اج جتھے وڈیرے بیٹھے ہن سلوٹ ماریا کرو اے سفید داڑھی دا اللہ نو بڑا حیا ہے مسجد نبی دے اندر کہندا سونیا مینوں کھے مٹی کھان دی اجازت دیتی جائے میرے نبی دے یار چپ نے بڑا غصہ یاراں نوں آ رہا کس طرح دی بولی بولدا پیا وے میرے نبی فرماندے نے بیٹا بیٹھ جاؤ قرآن کہندا نون مل قلم وما یسطرون ما انت بنعمت ربک بے مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قرآن کہنا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ يَاسِينَ وَالْقُرْآنِ الْحَكِيمِ إِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ ایوہ المزمل قم اللیل الا قلیلا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ نُزِّلَ عَلَى محمد وَهُوَ الْحَقُّ تَبَارَكَ الَّذِي نَزَّلَ الْفُرْقَانَ عَلَى عَبْدِهِ مولا کریم بے نیاز میں فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی
ان قضا ظہرک ورفعنا لک ذکرک والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان اندر سنا لوگو اپنے نبی دی شان النبی اولا بالمؤمنین من انفسہم کتے مولک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی دسا کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان کڈی اچھی شان کڈی اچھی شان آپ دی تعریف وچ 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 دسا کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے آپ دی تعریف وچ سارا ہی اسوہ رسول پڑھنا ہے نا کسے حسین دے نانے دا حسن ویکھنا ہے قاری صاحب میں کہنا ہونا قرآن ویکھی جا حضور دی صورت ویکھنی جنہیں قرآن ویکھی جائے کتے نک دا تذکرہ کتے کان دا تذکرہ کتے چہرے دا تذکرہ کتے پشانی دا تذکرہ کتے چلنے دا تذکرہ کتے زلفاں بکھیرن دا تذکرہ کتے لیٹن دا تذکرہ کتے بیٹھن دا تذکرہ میں ترجمہ ہے جو کرنا ہونا ہے ہونے سے آنا حضور دی محبت دے اندر لفظ سنے جے کملی والے آپ فرماندے نے بیٹا بیٹھ جاؤ ہن دسو بھی اینی مجلس چ اٹھ کے مولوی صاحب بیٹھے ہون تے کوئی وچوں اٹھ کے لڑکا اگے پھج کے آن کے کہے مولوی جی کھلو جو تے مینوں ذرا زنا دی اجازت دے دو میں جی مرضی تھی دی بہن دی عزت لٹ لواں دسو بھی بندے وچوں میرے تو پہلوں بول پن گے کہ نہیں بول بندے آکھن گے بھی یار تینوں شرم نہیں آئی تو کس انہیں تے اللہ اپنے اندر والی گل ظاہر کیتی ہے آن کے سوال کیتا ہے نا اپنی ڈیمانڈ کیتی ہے نا کہ میں اے چاہنا تے صدقے جاؤں نبیاں دے سردار تو ذرا توجہ میرے والے مسلمانوں میرے نبی انہوں نے بیٹا بیٹھ جا میرے کل آپ فرماندے نے پتر کیا تم نے کہا یہ کہا آقا میں یہ چاہتا ہوں میرے نبی فرماندے نے پتر اگر کوئی بندہ تیری ماں نال زنا کرنا چاہے کہندا سونیا میں لتاں وڑ دواں گا آپ فرماندے نے تیری بہن نال کوئی بندہ زنا کرنا چاہے کہندا سونیا میں قیمہ کر دواں گا آپ فرماندے نے تیری بیٹی نال کوئی بندہ مٹی کھانا چاہے کہتا سونیا میں بوٹیاں بوٹیاں کر دواں گا ہر میں تیری بیوی نال کوئی بندہ زنا کرنا چاہے کہتا سونیا میں وجود چھلنی کر دواں گا میں برشیاں مار کے تباہ و برباد کر داں گا میرے نبی دیاں آنکھاں ڈلن لگ پیاں جے میں ساون دیاں بدلیاں وسدیاں نے آپ فرماندے نے پترا جس طرح تینوں برداشت نہیں جس کے بارے تم اجازت مانگتے پے ہو وہ بھی کسی نے جی ماں کی بیٹی وہ بھی کسی کی بہن لگتی ہے وہ بھی کسی کی بہن لگتی ہے وہ بھی کسی کی ماں لگتی ہے وہ بھی کسی کی بہو لگتی ہے وہ بھی کسی کی بہن لگتی ہے جس طرح تینوں گوارا نہیں اسی طرح دنیا چے میں محمد دے شان ہے کہ پوری امت دیاں کلمے والیاں بیٹیاں میں محمد دیاں بیٹیاں نے کلمے والے بیٹے میں محمد دے بیٹے نے میں کیویں گوارا کر سکدا ہے کہ میری بیٹی دی عزت کوئی داغدار کرے میں کیویں اجازت دے سکدا میں مسند احمد چ لکھیا وے نبی دا یار بھی رون لگ پیا مسلمانوں آج میں ہاتھ جوڑ کے اپیل کروں گا
میں آج ہاتھ جوڑ کے اپیل کروں گا، یہ جو ڈیوو میں لڑکیاں کام کرتی، فرنچائز پہ کام کرتی ہیں، یہ ہوٹلوں پہ کام کرتی ہیں، ان کی طرف آنکھ اٹھا کر مت دیکھا کر۔ جب یہ گاڑی میں کھڑی ہوں، کہتا ہے یہ میک اپ کرتی، یہ کمپنیوں کی مجبوری ہے، وہ کمپنیاں بولتی ہیں میک اپ کر کے لباس سونا پہن کے کھڑا ہونے، یہ کفن تو بھی سن کے گلے کا لباس ان کی خواہشوں کا کفن بن چکا ہے، یہ تو ان کی خواہشوں کا کفن بن چکا ہے۔ کتنے نوجوان اپنے دوستوں نو کہندے جڑی لڑکی کم کر دیے دینا رشتہ نہیں کرنا، جڑی لڑکی کم کر دیے دا کردار گندا ہے۔ او بڑوے مسلمان، تمہیں شرم آنی چاہیے، شیم فار یو، میں تم کو افسوس کرتا ہوں کہ تم کہاں پہنچ چکے ہو۔ اللہ کی قسم اٹھاتا ہے، یہ جو لڑکیاں ڈیوو میں، نبی بسوں میں، فیصل موور میں، یہ فرنچائزوں پہ، یہ ہوٹلوں پہ کام کرتی ہیں، صبح 5 بجے گھر سے نکلتی ہیں، 6 بجے اڈے پہ پہنچتی ہیں، ادھر سے گاڑی تیار ہوتی ہے، بیچ میں بیٹھتی ہیں، پھر شام کو 6 بجے جب چھٹی ہوتی پھر گھر آتے ہیں 8-9 بج جاتے۔ اگر اس نے اپنے کردار ڈیمن سے پیسہ کمانا ہوتا تو ایک کمرے میں بیٹھ کر عیش کر سکتی تھی، اپنے جسم کی کمائی کھا سکتی۔ تمہیں شرم آنی چاہیے، 12-14 گھنٹے ڈیوٹی کرنے والی لڑکی کے کردار پہ شک کرنے والوں، تیرے نبی کے سامنے تو حاتم تائی کی بیٹی آ جائے تو تیرا نبی سر پہ کپڑا رکھ کے اس کو دوا دیتا ہے، اس کا سر ڈھانپ دیتا ہے۔ تم گاڑیوں میں سفر کرتے ہو، یہ دکانوں پہ جاتے ہو، لڑکیاں کاؤنٹر پہ کھڑی ہوتی ہیں، کبھی یہ بھی پوچھا جب وہ آپ سے پوچھتی آپ کو کیا چاہیے، کبھی تیری بھی اندر والی غیرت جاگی ہو، صلہ رحمی اندر والا مسلمان جاگا ہو کہ میری بیٹی تمہیں کس مجبوری نے یہاں کھڑا کر دیا ہے؟ کبھی تم نے ڈیو والی بیٹیوں سے پوچھا ہے کہ تیری بیٹی میری سیٹ پہ آ کر تم نے پوچھا کیا چاہیے؟ یہ جتنی آنکھیں رو پڑی، کبھی تم نے سفر کے دوران اس سے پوچھا ہو میری بہن میری بیٹی تمہیں کس مجبوری نے یہاں کھڑا کیا ہے؟ مت کسی کو کہنا اس کا رشتہ نہ لینا، یہ تو بیوہ ماں کا ہسبینڈ بن جاتی ہیں، یہ بیوہ ماں کا خامد بن جاتی ہیں۔ یہ لڑکیاں جو کام کرتی ہیں یہ بنیا چبھگو بیمار باپ کا بازو بن جاتی ہیں، یتیم پراواں دا باپ بن جاندیاں نے۔ لوکا میں ویکھیا غریب پراواں دا باپ بن جاندیاں نے، یتیم پراواں دا باپ بن جاندیاں نے، بیوہ ماں دا خامد بن جاندیاں نے، قبیلے چ قبیلے دا سردار بن جاندیاں نے۔ ان مجبور عورتوں کے بارے مت بول، یہ عورت کا روپ ہے، کبھی تمہیں ماں کے روپ میں نظر آتی ہے، کبھی تمہیں بہو کے روپ میں نظر آتی ہے، کبھی تمہیں بیٹی کے روپ میں نظر آتی ہے، کبھی تمہیں بھائی کے روپ میں نظر آتی ہے، کبھی تمہیں نکرانی کے روپ میں نظر آتی ہے، کبھی تمہیں نکرانی کے روپ میں نظر آتی ہے۔ یہ عورت کتنے روپ بدلتی ہے صرف تجھے سکون پہنچانے کے لیے۔ جب ماں کے گھر میں آتی ہے یہ کتنی برداشت والی ہے، اس کے پاس بیٹھ کر باپ کہتا ہے اللہ مجھے اب بیٹی نہ دینا مجھے بیٹا دینا۔ کبھی اس کے دل میں نہیں آیا کہ میرے بابا نے مجھے چھوڑ کر میرے سامنے بیٹا کیوں مانگا۔ یہ حسد بھی نہیں کرتی جلتی بھی نہیں، بلکہ اسلام نے ان کو کہا ہے کہ تمہیں ہاف حصہ ملے گا، تیرے بھائی کو زیادہ ملے گا، ایک حصہ تمہیں، 2 حصے تیرے بھائی کو۔ یہ اپنا بھی دینے پہ تیار ہو جاتی ہے۔ یہ کتنی عورت کی شان یہاں بیان کر جاؤ، یہ کتنی مجبور عورت ہے، ابھی ماں کے گھر پیدا ہوئی ہے تو لوگ دیکھا ہے۔ میں اپنی میں بتلانا چاہتا ہوں جب اس کے پاس اولاد نہیں تھی تو برادری باتیں کرتے تھے، جب اس نے ایک بیٹی کو جنم دیا ہے پھر عورتوں نے اس سے نفرت کی ہے، کسی نے مبارکباد نہیں دی، نہ نند نے مبارک دی نہ ساس نے مبارک دی ہے۔ یہ کیا مسلمانوں کو ہو گیا ہے؟ میں دیکھنا لوگوں دارالمان چ جا کے دیکھو، اے بدماش وزیران نے دارالمان دیاں بچیاں دیاں عزتاں لٹیاں نے، کوئی پوچھن والا دسن والا نہیں۔ مولانا یہ کام کسی مدرسے میں ہوا ہوتا پوری دنیا کی میڈیا چیخ اٹھنی تھی، پوری دنیا کا کفر چیخ اٹھنا تھی۔
یہ دارالمان میں بچیاں نہ کسی وزیر کی ہے نہ مشیر کی ہیں، یہ تو یتیم بچیاں ہیں، یہ تو لاوارث بچیاں ہیں، یہ تو بے سہارا بچیاں ہیں، تم نے ان کو بھی نہ بخشا۔ ربا ایک کی نیری کھل گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے، تیرے نبی دی امت رول گئی ہے، وچ چوکاں چراہیاں ویکھیے، مسلم دی عزت رول گئی ہے، وچ کشمیر چ لوکاں ویکھیے، کشمیری بین رول گئی ہے، ربا ایک کی نیری کھل گئی ہے۔ آج کتنے مسلمان ہیں لوگوں، یہ جتنی آنکھیں اشکبار ہیں، تھوڑی سی آواز کم، جتنی آنکھیں اشکبار میں دیکھ رہا ہوں، ہر بندہ حیران ہو گیا ہے۔ میں ایتھے لفظ کہاں گا، جاؤ میرے بچوں، تمہیں تو نہ جی وجود سے پیار ہوتا ہے، تم وجود سے پیار کرتے ہو، مفادات سے پیار کرتے ہو، محمد عربی کو صرف پیار ہے تو تیری جنت سے، کہ یہ بندہ دوزخ سے نکل کے جنت کا حقدار بن جائے، اس کی دلیل دینے لگا ہوں۔ میرے نبی کریم دے یار نے جدوں ویکھیا نا، مصطفیٰ نے فرمایا جب تم نہیں چاہتے کہ تیری بیٹی سے کوئی زنا کرے، تم بھی نہیں کر سکتے، تمہیں بھی اجازت نہیں، تے کھڑا کے کہندا سونیا قربان جاواں، تاڑے ورگا میں دنا دنیا چ نہیں ویکھیا جس نے ایک بھٹکے ہوئے انسان نو بیٹھیاں ہی صراط مستقیم دا رستہ دکھاتا ہے۔ پھر مدینے دے لوگاں نے دسیا ہے، حضرت عصری صاحب مدینے دے لوگاں نے دسیا ہے، پھر مدینے دیاں لڑکیاں چ نہ حیا نہیں ویکھیا جنہ اس لڑکے چ اساں حیا ویکھیا۔ آج کتنے نوجوان ہیں، میں پرسوں جا رہا ہوں سپریم کورٹ کے وکلاء کو خطاب کرنے، ہائی کورٹ کے وکلاء کو ادھر اسلام آباد کی طرف کلر سیدہ میں بار میں خطاب کرنے، تو مجھے وکلاء حضرات جج صاحبان بتاتے رہتے ہیں آج کتنے مسلمان ہیں، دیکھو حوا کی بیٹی کی عزت کو داغدار کرتے ہیں، سبز باغ دکھاتے ہیں لڑکیوں کو، پھر ان کی زندگی سے کھیلتے ہیں، برباد کرتے ہیں۔ کل ہی ایک مجھے لڑکی کا فون آیا، کہتی مدنی صاحب میں آپ کو ایک بات کرنے کے لیے فون کیا ہے، آج کل لڑکے جو ہیں، آج کل مرد جو ہیں اپنے گھروں میں اپنی بیویوں کے حق ادا نہیں کرتے۔ میں نے کہا کیسے؟ کہتی ہے میں آپ کو بتاتی ہوں، بچے پیدا نہیں ہونے دیتے کہ کہیں جائیداد تقسیم نہ ہو جائے، اور اس لڑکی کو میں نے 2-4 سال اپنی زندگی میں رکھنا ہے، پھر اس کی زندگی برباد کر کے کوئی نہیں لے کے آنی۔ یہ معاشرہ یہاں تک پہنچ چکا ہے، بھئی تیرا نبی تو لوگوں کی عزتوں سے پیار کرنے والا، تم آج مسلم کی عزت سے کھیلنا شروع ہو گئے، تم نے یہ کھیل بنا لیا، تمہیں پتہ نہیں ہے کہ عورت سب کچھ برداشت کر لیتی ہے مگر دھوکہ برداشت نہیں کرتی، اور تیرے نبی نے بھی کہا تھا مومن سارے گناہ کر سکتا ہے مگر جھوٹ نہیں بول سکتا، اور تم نے اپنے جیون ساتھی سے کیا سلوک کر دیا، ابھی یہ تمہارا جیون ساتھی بن جاتی ہے، کبھی کچن میں خام سامہ بن جاتی ہے، جب تم باہر جاؤ تو یہ تیرے کپڑے دھونے والی نکرانی بن جاتی ہے، جب تم واپس آؤ تیرے تسمے کھولنے والی نکرانی بن جاتی ہے، جب تم سونے لگو تیرے پاؤں دبانے والی نکرانی بن جاتی ہے، جب تم سوئے ہو بچوں کو شور نہیں کرنے دیتے، یہ جیمر بن جاتی ہے کہ شور میرے خامد تک نہ جائے، جب تمہارے بچے رات کو 10 دفعہ آئے تو یہ چپکے سے دروازہ کھولتی ہے، خامد کو بھی پتہ نہ چلے، میرے بچے کو جھڑک نہ ملے۔ میں بتلانا چاہتا ہوں اتنے بیٹھے ہیں، آج تسی عورت دی کیا عزت کر دے ہو، تیرے گھر چ کیا کردار ہے۔ میرے بچوں شادی سے پہلے کسی کی بیٹی کو سبز باغ مت دکھانا، لکھ لو میری بات، میرے بچوں دوست کے جذبات سے کھیلے تو اس سے برداشت نہیں ہوتا،
جاؤ تو جب تم کسی کی بیٹی کو اپنے گھر میں لا کر اس کے جذبات سے کھیلو، اس کی عزت کا کھلواڑ کر دو اور پھر بولو کہ میں نے تو تم سے یہ مذاق کیا تھا، یا یہ کہہ دو کہ اب میں آپ سے شادی نہیں کر سکتا۔ عصری صاحب مجھے میں کالجوں میں جاتا ہوں، یونیورسٹیوں میں خطاب کرنے، صدیقی صاحب ایک بیٹی میرے آگے رونے لگ پڑی، کہتی مدنی صاحب میں آپ سے یہ بات شیئر کرنا چاہتی۔ میں کہ جی بولے میری بیٹی۔ کہتی میں آپ کو کیا بتاؤں، جب آپ نے کالج میں خطاب کے دوران یہ بات کہی کہ یہ میری بیٹی ہو، تمہیں سبز باغ دکھاتے ہیں، تمہاری عزتوں سے کھیلتے ہیں، ان کے چکر میں مت آنا، یہ خود کفیل نہیں، یہ اوپر سے کہتے ہیں میں آپ کی خاطر ماں باپ چھوڑ دوں گا۔ میری بیٹی جب یہ بات کہے تو سمجھ لینا جو ماں باپ دا سکا نہیں ہوں، کسے دا بھی سکا نہیں۔ کہتی مدنی صاحب میں نے کتنے مردوں سے ڈنگ کھایا ہے، آج آپ کی تقریر نے مجھے رلا دی ہے کہ میں غلطی پہ تھی، جو اپنے باپ کی عزت کا سکا نہیں وہ میرا کیسے سکا ہو سکتا۔ آج کتنے بیٹھے ہو ذرا سنو، تم محمد مصطفیٰ کی امت کی بیٹیوں کی عزتوں سے کھیلنے لگ پڑے۔ بچپن میں تم نے کھلونوں سے کھیلا، جوانی میں تم حضور کی روحانی بیٹیوں کی عزتوں سے کھلواڑ کرو۔ تمہیں ہو کیا گیا؟ تیرے نبی نے برائی سے نفرت کی ہے، برائی کرنے والے سے نفرت نہیں کی، بلکہ اس سے برائی ختم کرنے کی کوشش کی، بلکہ صحابہ نے زندگیاں لگا دی لوگوں کو دین سکھانے کے لیے، زندگیاں لگا دی۔ ہم نے کیا کیا ہے؟ جتنے بیٹھے ہم نے زندگیاں برباد کرنے کے لیے زندگیاں لگا دی، ہم نے کسی کے چلتے کاروبار کو برباد کرنے کے لیے ٹائم صرف کیا ہے، ہم نے کسی بچے کو نوجوان دیکھ کر اس کی جوانی برباد کرنے پہ ٹائم صرف کیا، ہم نے کسی بچے کو تعلیم یافتہ دیکھ کر اس کو سگڑ پہ لگانے کے لیے ٹائم صرف کیا۔ کتنے دوست بیٹھے ہیں جو اپنے دوستوں کی زندگیاں برباد کر رہے ہیں، خود تو ڈوبے تھے ان کو بھی کہتے ہیں ڈبونا ہے، خود برباد ہوئے ان کو بھی برباد کرنا ہے۔ سنیا جی ذرا دھیان نال، میرے نبی کریم نو ماننے والو، جرم سے نفرت کرنی، قرآن کہتا وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، برائی دے کماں چ کسے دا ساتھ نہیں دینا تے نیکی دے کماں چ ساتھ دینا ہے، بریاں لوکاں دے کول بہ کے برائی نو ختم کرنا ہے۔ چلو میں آپ سے یہ بات کرتا ہوں، یہ جج کتنے عظیم لوگ ہیں، یہ مجرم کی بھی سنتے ہیں، بولو مجرم کی بھی سنتے ہیں، سنتے ہیں کہ نہیں سنتے؟ یہ اسلام کتنا دور اندیش مذہب ہے، اس نے مجرم کو بھی صفائی کا حق دے دیا۔ اور بڑے آج پاکستان چ تیری بیٹی غلطی کرے تو بیٹی نو کرو نہیں کردا، دی غلطی کرنا ہے۔ مسجد میں تیرا قانون کیوں بدل جاتا ہے؟ جب مسجد کا امام تم چینج کرنے لگتے ہو تو تم اس کی غلطی نہیں نکالتے، اس کو نکال دیتے ہو، جو نیا لے کر آؤ گے وہ ہو سکتا اس سے بھی بڑا شیطان ہو۔ بتلاؤ نا، جو نیا لے کر آؤ گے اس کی گارنٹی ہے، تو تم اپنے پہلے امام سے غلطیاں نکال لو، اپنے پہلے خطیب سے غلطیاں نکال لو، ہو سکتا ہے جو اس کے بعد آئے وہ اس سے بھی بڑی غلطی کر لے۔ بولو سمجھ آندی کہ نہیں؟ یہی بات اپنی دکان پہ لے جاؤ، جو آپ کا شاگرد اچھا نہیں، وہ چوری کرتا ہے تو اس کی تنخواہ بڑھا دو، پھر بھی کرتا ہے پھر اس پہ اور نظر رکھ لو، پھر بھی کرتا ہے پھر اس کو موقع دے دو، اس کو بولو بچے کر لا تم جتنی کرنی، مجھے پتہ تم نے یہ کیا ہے مگر تم کو نکالنا بھی نہیں، اگر ہو سکتا ہے اس کے بعد جو آئے وہ اس سے بھی زیادہ چوری کرنے والا ہو۔ بھئی یہ تمہاری ذمہ داری ہے کہ تم نے برائی کو ختم کرنا ہے، برائی کرنے والے انسان کو نہیں ختم کرنا، کیونکہ اگر حضور انسان کو ختم کرتے آج تمہیں حیدر قرار نہ ملتے، آج دنیا میں اگر برائی ختم کرنے والے مصطفیٰ نے برائی کرنے والے کو ختم کیا تھا، عمر ابن خطاب نہ ملتے، اگر برائی کرنے والے کو حضور نے ختم کیا ہوتا، میرے لکھ لو بھائیو، سلمان فارسی نہ ملتے، اگر برائی کرنے والے کو، گناہ کرنے والے کو، دنیا میں شرک بدعت کرنے والے کو حضور نے ختم کیا ہوتا، اس کے وجود کو ختم کیا ہوتا، پھر دنیا میں چور ڈاکو نبی کے مسلح کے وارث نہ ملتے۔ یہ تیرے نبی کی حکمت دنائی تھی، جنہوں نے حضور کا سر لینا تھا وہ مسلح رسول کے وارث بن گیا۔ حضور نے انسان کو نہیں ختم کیا،
انسان کے غلط کردار کو ختم کیا۔ او دی ایک کلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے میٹھی زبان سی، ہنیوں سارے جہان تے چھا گیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ بیٹھے، ایک آدمی نے آپ کے چہرہ مبارک پہ تھوک دیا، لڑائی ہو رہی ہے، آپ نے تلوار نیچے کر لی، نال دیاں نے کہا جی تسی ہن بدلہ کیوں لیا؟ کہندے نے ہن نہیں بدلہ لینا کہ تیرے دل چ اے نہ آ جے کہ علی نے اپنی انا واسطے میرے تے حملہ کیتا۔ دشمن کو بھی برداشت کر لیا، اپنے غصے کو بھی برداشت کر لیا، بولو دشمن کو بھی اور اپنے، مگر ساڈا کردار دیکھ لو۔ ہن حدیث سنیا جے، مولا علی پاک زخمی ہو گئے، شیر خدا رضی اللہ تعالی زخمی پے نے، جڑے والے جناب گھر چلے گئے، پسینہ بہ رہا، خون بہ رہا، میرے بیٹا حسنین جی بابا حکم ہوئے، میرے بچوں میرا قاتل کتھے آ؟ کہنے نے بابا قاتل گرفتار کر لے آئے۔ مولا علی پاک فرماتے ہیں میرے بچوں آج گرمی بہت زیادہ ہے، میرے قاتل نو میٹھا پانی پلا کے آؤ۔ اس کے جرم سے نفرت ہے مگر جرم کرنے والے انسان سے نہیں نفرت۔ اچھا بھی تاڑے اینے بندے بیٹھے ہو، کوئی علی نو منن والا مینوں دسے، رولا تے بڑا پاؤندے علی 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 ساری مندے جے، علی علی سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو علی کردا وہ کوئی کوئی کردا ہے۔ ساڈے شبان صاحب قتل ہو جائے نا اتنے، اسی وہ ڈنگر بھی بھکھے مارنے، اسی وہ اٹاں بھی پٹ لینے، چھتاں بھی پٹ لیندے، بوئے بھی پٹ لیندے، انجی ہے نا؟ بولو صحیح نقشہ پیش کر رہے ہیں نا؟ گناہ ایک دا ہے تے پاندے سارے تے بیبیاں دیاں گتاں پھڑ کے گلی چ لے آنے، بولو تھپڑ مار دے بچیاں نو وڈیاں نو۔ تے مولا علی پاک کہندے میرے بچوں میرے قاتل نو پانی بھی پلانا ہے، تے جدوں نو مارن لگو ضرب بھی ایک ہی لاؤنی ہے، دوجی نہیں لاؤنی، کیونکہ مینوں بھی انہیں ایک ضرب لائی ہے، تے جے دوسری لائی قیامت نو جواب دینا پائے گا۔ اس کو کہتے ہیں دشمن بھی ملے تو نسلی ملے۔ یہ مثال ہے دنیا میں، کہندے کسے دا دشمن بے نسلہ، اس سیانیاں دی کہاوت ایویں نہیں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دیکھ لیں اپنے دشمن کے بارے کہہ رہے انہیں مینوں ایک ضرب لائی تے تسی بھی اچھی بولو 1 کلو۔ تے آج کنے بیٹھے ذرا مینوں سوچ کے دسو، ہاں کنے دوست بیٹھے کبھی کلمہ پڑھ دسو جڑا میں موضوع بیان کر رہے ہیں سانو یہ دی ضرورت ہے کہ نہیں ہے؟ ایتھے نمازی قاری صاحب نمازی دے وجود نہ نفرت کر دے، جتھے بیٹھے انہوں سے بندے بہندے نہیں۔ میں کئی بندے صدیقی صاحب ویکھے نے، ایتھے بندے نے رکھی ہے نا کپڑا کپڑا مہندی سا جیکٹ، تے اوتھے کہن گے ایتھے بہنا ہی نہیں، ایتھے سور دی چادر پئی سی نال سور کہن گے، کلمہ پڑھ کے دسو کہندے نے کہ نہیں کہندے؟ یار اسی سکھیا کی ہے اج تک مینوں دسو بھی اسی صرف خالی گلاں باتاں نال نعرے مار چھڑے؟ تے لفظ سنیا جے حضرت علی رضی اللہ تعالیٰ نے اپنے قاتل نہ نفرت نہیں کیتی، جڑا انہیں جرم کیتا ہے وہ نفرت کیتی ہے، پھر نفرت اے نہیں کیتی کہ انہیں چھڑ دیتا ہے۔ ایسی میرا مقصد کہ نبی پاک نے ان کی برائی سے نفرت نہیں کی، اس کا وجہ کیا تھی وہ میں نے یہ بیان کرنی ہے کہ حضور کہتے اگر میں اس کی برائی کی وجہ سے اس سے ملنا چھوڑ دیا ہو سکتا ہے یہ بندہ جہنم میں چلے جائے، میں ملتا رہتا ہوں، ایک دن میری اچھائی اس پہ غالب آ جائے گی اور یہ میرے اخلاق حسن سلوک سے اتنا مطمئن ہوگا کہ اس کی برائی اس کو چھوڑ جائے گی، میری اچھائی اس کے قریب آ جائے گی، یہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں، اگر کلمے والا ہے تو پکا جنت کا حقدار بن جائے۔ تے اسی کی کیتا ہے انہیں بیٹھے نے ذرا سنو، اے آخری تقریر دا جملہ انہوں پلے بنو، اے پوری تقریر دے وچوں نے چوڑ تڑ سامنے پہ دروازہ کھڑ کے آویں، آواز آئی ہے مانتا تسی کون ہو؟ من دکل بات دروازے تے کون ہے؟ ابو سفیان دیاں کانج ڈلیاں جویں سامن دیاں بدلیاں وزدیاں نے تی دی آواز کرنا چپئی ہے۔ اس دور دے امریکہ نال تعلق سی جناب ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے،
उस दौर दा अमरीका कैसरो किसरा, उस दौर दा अमरीका, उस दौर दा सुपर ताकत कैसरो किसरा, अबू सुफियान दी सफारतकारी उजराए अबलाग, उतों तक उन्होंने दिनों की सुन लो मुस्ताओ असर रसूख सन। वो अबू सुफियान वर्गा चौधरी है ते तियां नूं मिलण वास्ते दिल किर पिया है, बेटी भी घरों कड्डी है। क्यों कड्डी है कि उन्हें मुहम्मद दा कलमा पढ़िया है ते रब दा दीन मन्निया है, उन्हें कुरान मन्निया है, नबी दा फरमान मन्निया है। ते अबू सुफियान ने सगी धी घरों कर दी है। और सुनो लोका, वजूद दा दुश्मन काफर हुंदा है, इस्लाम वाला वजूद दा दुश्मन नहीं हुंदा। मैं हाथ जोड़ांगा तेरे दीपालपुर च बंदे जिड्डे मर्जी जालम होन, जिड्डे मर्जी गुनाहगार होन, जिड्डे मर्जी मुजरम होन, ओदे जुर्म नहीं नफरत करनी है। अगर मुजरम ना नफरत होंदी तो फिर पुलिस ही पहलों मार देंदी। वो हाथ खड़ी ला के आवाम दे विचों बचा के बंदे नूं अदालत ले जांदी है। मैनूं दसो ए पुलिस वालियां नूं बुरा कहंदे जे, तेरे नालों वध ते बर्दाश्त वाले पुलिस वाले ने उसे मुजरम नूं जिन्हें मां नूं मारिया हुंदा है, वो मां दे कातल नूं भी पानी पिआउंदे हुंदे। कहंदी मां नूं मारन वाले बंदे नूं पानी पिआउण नूं दिल करदा, बाप नूं मारन वाले नूं कोई पिआउंदा? ये लफ्ज़ सुन लो, ये पुलिस कितनी बर्दाश्त वाली है कि उसको भी पानी पिलाती, उन्होंने गड्डी च पाउंदी। आ तुहाडे कोल कई बार तुसीं चोर वेख्या ना, चोर नूं तुसीं कुੱਟਦੇ ਹੁੰਦੇ हो, फड़ के गड्डी च पा लेंदे, कई आप मार खा लेंदे ने रल के, उच्ची बोलो खा लेंदे, पर वो बंदे नूं बचा के ले जाते भी अदालत च पेश करना, जज कोल पेश करना। मेरे भाइयों लिख लो, जुर्म ना नफरत करो मुआशरे च, इंसान ना नहीं। क्यों? ये इंसान कोई आम नहीं। अल्लाह पाक फरमाते हैं लक़द ख़लक़नल इंसान फी अहसनि तक़वीम। ते नाल एक सिफत कुरान दी आयत दसां, अल्लाह ने इंसान दा लफ्ज़ इस्तेमाल करके क्या मेरी बात करो कि या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह आंदा ऐ इंसानों मेरी इबादत करो जिस रब ने तुहानू पैदा किया है। अल्लाह नू लफ्ज़ इंसान नाल कितना प्यार। बोलो भाई, अज मेरे नाल वादा करो इंसान नाल नफरत करनी है या इंसान दे जुर्म नाल नफरत कर? उच्ची बोलो। इंसान ने जिहड़ी गलती की उस गलती तो नफरत करनी, और फिर नफरत ये नहीं करनी कि उन्होंने छड़ देना है, उन्होंने कालू सलामा करना नहीं, ਉਹਦੇ नाल भी रहना है, उन्होंने रोटी भी खवानी है, उन्होंने पानी भी पियाना है। बोलो, जिवें आ मुंडे अपने जानू नाल रुस जाते ना, हफ्ते बाद फिर मैसेज कर देंगे, वो बोलो महीना रुस जाते फिर रब्ता कर लेंगे, कोई सुलह करवांदा विच पै के? इन्हां मुंडियां कोई सिख लो। अच्छा फिर मैं एक गल होर दसां हज़रत साहब, ये मुंडियां नूं माँ प्यो की आवाज़ उच्ची नहीं सुनिंदी ते कंबल च बैठे आखी जाने आहिस्ता बोले मामा पापा पास बैठे आहिस्ता। इन्हों कंबल च आवाज़ां आउंदियां ने। हाँ जी, सच्चियां गल्लां करना है, कंबल च आवाज़ इन्हों आ जाती ते प्यो ते माँ उच्ची गल करके भी आखन पुत्र गल सुन, मैंने सुना नहीं। बोलो मैंने उत्थे मीसने बन, जिवें साडी हुकूमत बड़ी मीसनी है, लोगों को टमाटर 300 रुपये लभदे ने, उन्होंने 17 रुपये किलो लभदे। हाँ जी, एक बंदा कह दू जाए भी मैं मानता ही नहीं, बोलो मैं, तो फिर वह कोई इलाज है, वह कोई इलाज। हाँ, मैं एक शेर पढ़ता होना सा, तुम अज तुहानू पता लग गया है। मैं आना सा गई जवानी मोड़ना वे, भावें लख खुराकां खाइए, मज्जां वेच के मुल्क नहीं चलते, भावें लखां मुल पवाइए। तो मैनू आंदे होंदे सी तेनू की, मैं कहूँ महंगाई च मरो, सानू की मरो, सानू की, सानू महंगाई नाल कसमें कोई गर्ज नहीं। जो तेल बदना असी फिजर रहमान साहब नूं कहना साडा वधा दो, मौलवियां मुड़ के आखना मदनी पैसे मंगदा, मैं सड़ो तुसी पैसे नहीं लेंदे जे, वक्री गल तुसी दरस दे नां ते लेंदे जे, मैं अपने मंग के ले लेना, मरो मैं हलाल करके लेना। असली सब सीधी गल है। जेड़ा मौलवी कवे ना भी फलाना पैसे मंगदा लोगों को जलसे नहीं, तो फलाना दा 20,000 रहना, फलाना 25, ते अपने जुमे दे 3 लाख लेंदे ने दरस दे नाम ते, दरस भी ते तेरे अपना ही है ना, वो को अब्बे दा।
दरस तेरा तो तू दरस दा, खूह की मिट्टी खूह च जानी, भावें इधरों की वाड़ ला भावें इधरों वाड़ ला। सच्ची गल कर रहा, मैं तो नहीं कभी भी डरिया, मेरी उंज सच्ची गल वक्खी च वज जाती लोगों को। मैं 10-20 हज़ार कह के ले ला ना भी मेरी गड्डी का इन्ना खर्चा, मेरा इन्ना खर्चा, यतीम खाने का इन्ना खर्चा है, मैं जो बनाया है, तो आखणगे मैं वाल भी 25 मंगता रिकॉर्डिंग, तो जोड़े 40 लेंदे ने उन्होंने रिकॉर्डिंग नहीं हैगी, जोड़े 50,000 पहलों मंगाते हैं उन्होंने रिकॉर्डिंग नहीं हैगी, जोड़े आते हैं घर आके टाइम लवो उन्होंने रिकॉर्डिंग नहीं हैगी। मौलवी इहो जे भी है जोड़े आते हैं घर आके मेरे को टाइम लवो, जांदे भावें गड्डी वज जाए तू ले ला टाइम। क्यों जी, सीधियां गल्लां ने मेरे कोल। मेरे बच्चों, पाकिस्तान च किसी मजहब का पादरी मौलवी कोई गुरु पैसे तो बिना दसो किसी मसीत की खिदमत कर रहा, कोई गुरुद्वारे की, कोई मंदिर की, कोई दरस की, सिर्फ गली बाती एवं लोगों मशहूर करी होना। मैनू बंदे आते हैं जी वह फलाना बंदा आंदा मदनी नहीं मंगे, मैं मंगे ने, फिर क्यों मंगे ने, मैं तू नहीं लेंदा, चुप हो जाते हैं। और चलिया ये अल्लाह ने निज़ाम बनाया है, हक लाल दा करके ले लो, दा ना लाओ। क्यों जी, दा ना लाओ। हुण मेरा ताया बैठा, ताया की नाम तेरा, ताए दा की नाम, ताए दा की नाम, ताए और पिछले ताए दा की नाम, ताया अनवर। ताया अनवर जिहड़ा है ना बैठा है, मैं ताए नूं उंज कहां ना ताया मैनूं 10,000 दे, ताए को 10 ना हो तो 1000 तो देवेगा ही ना। ताया जिहड़ा है ना तो कवेगा ले ला भाई, तो किसी को भी नहीं कवेगा मदनी ने मेरे को 10,000 मंगया, ये जरूर कहू यार मेरे को 1000 है मैनू देता है कि पहली दफ़ा मेरे को आया। वह चलियो, तो जे मैं ताए नूं आखा ताया मसीते सवा विछाउणियां मैनू दई, तो ताए ने जे 100 भी दिता कि आमद नूं मेरे गले का फाह बन जाना वा भी तू सभा का 100 लिया तो खा अपने ढिड च गया। तो जे मैं सीधा ही ताए नूं कहां ताया मैनू दे, तो मैं भावें सभा ते ला दा। है हुण मैं अमसाल हज़रत साहब ने मस्जिद बनाई है, इत्थे पैसे पिलर लिए इकट्ठे होने, दरवाजे तो लग गए ने, लगे तो मसीते ही नहीं ना। पखे नहीं लाए ने, पखा एक बंदे ने देता, वो 1000 रुपया चुक के इन्होंने शीशे ते लाता भी दरवाजे के शीशे लवा दो, विच वाह ना आए, पैसे तो उत्थे लग गए। तो वेखना ने आखना ये पखा तो मैं लियाता, तो वो पैसे कित्थे गए। शैतान है ना, जिधर मर्जी गल पा दे। वादा करो अज मेरे नबी दोस्तों कि हम इंसानों के पीछे लग के, मैं दुआ कसमें मैं तो किन्ने दिन हो गए ने हज़रत दुआ शुरू कर दी है, अल्लाह छोटिया वड्डिया शैताना तो महफूज फरमा, ते शैतान नमा इंसानों तो महफूज फरमा। मैं दुआवां करता रहना, तुहानू भी मैं अपील कराँगा कि इंसान से नफरत ना करो, इंसान के जो गंदे अमाल हैं उनसे नफ़रत करो, मगर इतनी नफ़रत करनी कि तुझे पता हो कि इससे तुम्हें नफ़रत है, जो कर रहा है उसको ना पता हो, उसके पास बैठ के उसको ठीक करने की कोशिश कर, फिर तुम दना आदमी हो। साढ़े जिहड़े बंदे ने ये हज़रत इकट्ठे पाने रिश्तेदारां नूं विआह शादी ते मसीते इंज ही है जिवें एक तकड़ी च डड्डू इकट्ठे करके तोड़ना। तुसीं मिसाल एक तगड़ी डड्डू पा लो, वो पुड़के इंज नूं जाऊ, वजन होना ही नहीं पूरा। दूजा इधर नूं उतर जो, उन्होंने फड़ के भाऊ इधर उतर जो, उधर इधर एहो हो रहा कि नहीं हो रहा। मस्जिदां ते विआहां ते शादियां च तुहाडा इहो ही हाल है। जनाज़ा च नहीं इकट्ठे होंदे, वो आखणगे मैं नहीं ये मगर पढ़ना, दूजा आंदा मैं नहीं पढ़ना, तीजा आंदा मैं नहीं पढ़ना। वो मरना दा वस नहीं चलता, उठ के आके तुसीं सारे मरो, मैं ही तुहाडा पढ़ देना। क्यों भी एक तकड़ी च डड्डू इकट्ठे होंगे। असरी साहब मेरे तो पहले ऐत पढ़ रहे थे, मैं उत्ते सुन रहा सा, वाह तासिमू बिहबलिल्लाहि जमीआ वला तफर्रकू पढ़ रहे थे ना, तो मैं उत्ते सुनन दिया सा। एक कट्ठे होवोगे तो फिर गल बननी, तो कट्ठे किदे ते होना है, अच्छाई ते अल्लाह ने ते दसी अच्छाई है। अल्लाह कहता जेड़ा मेरी रस्सी नूं फड़ लवेगा वो हमेशा सीधे रस्ते ते रहेगा। अल्लाह ने तो दसी अच्छाई। ऐ तकरीर दा निचोड़ मेरे वीरा, अबू सुफियान कहते ने दरवाजे ते दस्तखत दी है, अंदरों आवाज आई है कौन है? कहते ने बेटी मेरा लाल दरवाजा खोल, तेरा बाबा अबू सुफियान आया है।
بیٹیاں جس طرح دیاں بھی مرضیاں ہون، جے پنجاب دے شہر دیپالپور دے وچ کوئی بندہ تی چھڑ کے بیٹھا ہے تے میری تقریر سن لے، او ابو سفیان نو ویکھ کے اجے کلمہ نہیں پڑھیا، تی کلمے والی ہے تے باپ کلمے والا نہیں، تے دل چ نرمی کنی ہے، تی دا کیدا ہو رہے باپ دا ہو رہے، نظریہ اپنی جگہ تے آپ پر وجود نہ نفرت نہیں کیتی۔ اب کتھوں ایک وجود چلیا مکے وچوں، ایک وجود چلیا مکے چوں تے ایک وجود مدینے بیٹھا ہے، تے وجود نو وجود دی محبت کھچ کے لے آئی ہے، ادھر نظریہ ہو رہے ادھر نظریہ، اور ادھر 360 نے ادھر ایک ہے، ادھر لات منات عزا حبل ہے، ادھر قل ہوں اللہ ہوں۔ وجود مکیوں چلے ہے مدینے آیا ہی، تے جدو تی دی آواز کرنا چ پئی، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڈا کیڑا زور بابلا، جدو چڑھن تیاں نو جوانیاں، ماپے دیندے تور بابلا، نیوی باہ کے اوتھے تر جاندیاں، جتھے دیندے تور بابلا۔ حافظ رحمان ربانی صاحب نے نو پہلی ویاہ کے لے آندی، وڈا بچہ ویاہ ہے، دسو نو بھی تے کسی دی تی ہے، ماں باپ دا گھر چھوڑ کے ایس گھر نو اپنا گھر مان لیا ہے، تے جے گھر والے بھی انہوں کہن تو ساڑی سکی نہیں، 10 عورت مویاں چو کے جون دیا چوں، اوے اپنے گھراں چے مسالہ بناؤ، ناصر مدنی مثال دیتی ہے، عورت کو آج نبی مات سمجھو، ہم نے بات دنیا دیا سونے ربا، ایک ہی کھیڑ رچائیوں، کتھے میریاں جائیاں جمیاں، جدوں میریاں بیٹیاں نہیں ہوندیاں سی ادوں میں تقریر بیٹی دی کرنا سا، مینوں اینا کدی رون نہیں آیا سی، جس دن دیاں بیٹیاں ہوئیاں نے میں کسی دا نکاح پڑھاؤن جاواں پہلے آپ رو پہنا ہے کہ ایک نہ ایک دن مینوں ہی تیاں تورنیاں پہنیاں نے، جدوں بیٹی کوئی ڈولے پہن لگے میں کھڑا ہوا شادی چ میں دولے دے ماں باپ نالوں پہلوں رو پہنا ہے، کیونکہ مینوں بھی پتہ ہے اج اے باپ کار دا گیڑ کھول رہا ہے، کل مینوں بھی کھولنا پینا ہے، تینوں بٹھاؤنا پینا ہے۔ لفظ سنیا جے درد والے، واہ دنیا دیا سونے ربا، ایک ہی کھیڑ رچائیوں، کتھے میریاں جائیاں جمیاں، کتھے واگ پڑھائیوں، دپال پر جاندیاں سری صاحب لاہور ویونیاں پہ جاندیاں، لاہور جمدیاں نے کام کی ویونیاں پہ جاندیاں، لاہور جمدیاں لیل پر ویونیاں پہ جاندیاں نے، جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے، ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے، بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں وے، بابل میریاں ریجا تیرے ول رہ گئیاں، لکھیا نصیباں دا جو میری جولی پہ گئیاں وے، بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں، تیاں کر بابلاں دے امانتاں نے ہوندیاں، ایک دن بابلاں دا ویڑا چھڑ جاندیاں۔ آپ باپ نے جناب چودھر نہیں ویکھی، مکے دا ترناٹھ چودھری ابو سفیان تی دو دلاسا دین لی آیا ہے، عقیدہ ہو رہے نظریہ ہو رہے، پر لپ گیا ہے کہ میں تینوں میں لے آواں، اور وجود سے نفرت کرنے والوں نفرت نظریات سے کرو، نفرت غلط سوچ سے کرو، نفرت جرم سے کرو، انسان سے نہ کرو۔ دروازہ کھولیا تندروں آواز کی آئی ہے، بسم اللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو، کہہ لگا میری شہزادی ہے میں کی ویکھدا پیا ہے، میں
میں دنیا چ کوئی ہتھیار نہیں چھڑیا، کوئی موقع نہیں چھڑیا جڑا تی جوائی دے خلاف نہیں چلایا۔ تی تے جوائی دے خلاف موقع آیا تے میں جان دیتا ہوئے۔ میں ہر موقع تے اپنی بیٹی دی، اپنے دماد محمد کریم دی، اپنے بتیجے محمد دی مخالفت کیتی ہے، ہرکل بادشاہ کل جا کے بھی کیتی ہے، ہر جگہ تک کیتی ہے، پر کہندی ہے لوکا جدو بابے نے لفظ کیا بیٹی تیاں تے خامد مگر لگ کے کہندیاں تو میرے لی مر چکیا ہے، تو میرے نہ چنگی نہیں کیتی، پر تو اج مینا بھی نہیں ماریا، پچھلیاں بھی نہیں پھولیاں۔ آندی بابا محمد رشتے توڑن والا نہیں، رشتے جوڑن والا بن کے آیا ہے صلی اللہ۔ رشتے توڑن والا نہیں، وجود سے نفرت رکھنے والا نہیں۔ سنو لفظ میں دلیل دین لگا ہے، وجود نہ نفرت ہوندی نا۔ نبی پاک بیٹھے بدر دے قیدی نے، کدی خیمے چ جاندے کدی باہر نکل دے، کدی خیمے چ جاندے بیٹا موبائل چھوڑ جیکٹ والے چن، ادھر دیکھ تن چھوڑ دے موبائل، توجہ۔ نبی پاک بیٹھے پھر باہر آ گئے، یار پارے تے کھڑا ہے، پارے تے سوچتا ہے نبی دا سکا چاچا رو رہا ہے، عباس بن عبد المطلب، وہ دے رونے دی آواز مصطفیٰ نو سون نہیں دیتی، تے خون نو خون دی کھچ ہوندی، تے آپ ہی جا کے نا نبی پاک تو پوچھن تو بنا چاچے دے تو دے پتر دے رسے ٹھلے کار ہوندا ہے، تو دی آواز چپ ہوئی جاندی۔ نبی پاک پھر آندے پھر باہر لگا نبیاں دے سردار یا سیدی یا مرشدی، اے میرے مرشدہ مربی، اگے تے سمجھ آندی سی چاچے دی وجہ تو نیند نہیں آندی، ہن تے تاڈے چاچے دیاں رسیاں ٹھلیاں کار آیا ہے، او دے رونے دی آواز بھی نہیں آندی، او دے چیخنے چلانے دی آواز بھی نہیں آندی، ہن کدا درد نہیں سون دیندا۔ فرمایا میرے پترا جے کیویں سمجھ لے آئی محمد اپنیاں دا دردی رکھدا ہے بگانیاں دا نہیں، جے چاہنا ہے مینوں سکون دی نیند آ جائے اینا ساریاں دیاں رسیاں ٹھلیاں کر دے، اینا دے وجود تکلیف چ رکھ کے مینوں نیند نہیں آندی۔ ایتھے پرات کسے دے بیٹے نے تیری بہن نو چھیڑیا ہوئے نا، تو دیاں ساریاں پہنا چوک چ کھلار کے بست کرنا۔ یہ کیا تم نے ڈونگ رچایا؟ یہ طریقہ اسلام کا؟ جرم اس کے بھائی کا ہے، سزا اس کی بہن کو دیتے ہو، جرم اس کا ہے، سزا اس کی ماں کو دیتے ہو۔ جب تمہیں اسلام نے کہہ دیا کہ جو تجھ سے زیادتی کرے اس کے برابر تم اس کا بدلہ لے سکتے، یہ اسلام نے تیرا حق دے دیا ہے، تمہیں دے تو دیا ہے۔ اگر اللہ نے کہا تم معاف کر دو تو پھر اس کا اجر عظیم میں تمہیں دوں گا، نہیں تیرا کھلوندا تو برابر دا بدلہ لے لا، کہ جنہ کو نے تیرا زیادتی کی تھی انہیں بدلہ لے لا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بولو کنہ وجودہ نو بنیا سی، جنہ وجودہ نبی پاک دی بیٹی نو تھپڑ بھی ماریا، نیزے بھی مارے، طلاقاں بھی دتیاں، مصطفیٰ دیاں بیٹیاں نو کار بیٹھے ہیں طلاق دے پیغام بھیجے، جنہ مصطفیٰ تے روٹی بند کیتی، پانی بند کیتا، شب ابی طالب دے اندر بنی بائی کاٹ کیتا، 3 سال بائی کاٹ رکھیا، جنہ مصطفیٰ نو مکیوں کڈیا، طیف چ پتھر مارے، جنہ گندیاں اوجریاں سٹیاں، مصطفیٰ نے انہاں دے وجود نال نفرت نہیں کیتی۔ چٹھی آ گئی مکیوں کی، کہندے نے چٹھی لکھو، کی لکھی؟ کہندے نے چٹھی لکھو اے کہ ساڈے کعبے دے کول گوانڈی نے، تیرے رب دے گوانڈی نے تے بھکھے مردے پے نے، تے ساڈے ورگے ہوندے تے کہندے چنگا مرنا ہی چاہیے۔ نبی پاک نو انہاں دے وجود نہ نفرت، جرم نہ نفرت سی۔ انہاں نے جدوں بھی کہا قولوا لا الہ الا اللہ تفلحوا، لوگو اللہ نو ایک من لو فلاح پا جاؤ، مگر اسی کی کیتا؟ نبی پاک دے چاچے نو کہن لگے کیڑے منہ نہ چٹھی لکھیے، اسی وہ چنگی کیتی؟
कहंदा चिट्ठी मैं लिखाना है, मैनू पता है मुहम्मद पिछलियां छेड़न वाला नहीं। पिछलियां आज किन्ने बंदे वादा कर दो कि हम जुर्म से नफरत करेंगे, इंसान से नफरत। हाथ खड़े करके वादा करो। ना उहदी सूरत नाल, ना उहदे रंग नाल, ना उहदे कपड़े नाल, ना उहदे खानदान नाल नफरत सिर्फ करनी जिहड़ी उहदे च बुराई है। अगर वो बुरी चीज़ है तो कोशिश करनी है कि दूर भी नहीं होना, उहदे चों बुराई भी मुक जाए तो वह रवे भी तेरे नाल। असी आने बस जिहड़ा बंदा गलत है उन्होंने छड़ दो। मेरे भाइयों, ये शरीयत नहीं। शरीयत कहती है कि बुरे के साथ रहकर उसको अच्छा बनाना ये तेरी जिम्मेदारी है। नबी तो अब आना कोई नहीं, तो ये काम किसने करना है? हमने करना है, उम्मत ने करना है। मखलूक से होने का यकीन हमारे दिलों से निकल जाए, अल्लाह से होने का यकीन हमारे दिलों में आ जाए, मखलूक की दुश्मनी हमारे दिलों से निकल जाए, मखलूक की खैर खाई आ जाए। 1.25 लाख नबी इसीलिए आए थे कि लोग सभी को छोड़कर अल्लाह वाले बन जाए और जनतों के हकदार बन जाए। सारी दुनिया वेख दे पईए चन शहर मदीने चढ़िया। सारे पढ़ो, सारी दुनिया वेख दे चन। इन्ना मजमा ताड़ी आवाज़ तो कंधा ना बजनी चाहिए, बाहर भी दुनिया बह गई है। सारी दुनिया वेख दे पईए चन। इको जी आवाज़ आवे ना फिर मैं पढ़ना जरूर दी, मिल के पढ़ना है। सारी दुनिया वेख दी पईए चन शहर आ साडा मुर्शद सोना अरबीए, साडा मुर्शद सोना अरबीए, ओदे जा ना कोई दर्दीए। सारी दुनिया मुर्शद फड़ दिए, असा मुर्शद चुन के फड़िया। सारी दुनिया वेख दी पईए चन। सानू दोज़ख साड़ नहीं सकदी, बोलो सानू दोज़ख साड़ नहीं सकदी, असा कलमा नबी दा। अल्लाह जिन्हें बैठे ने तौहीद व सुन्नत ते मौत अता फरमाए। मेरे भाइयों, ए तुहाडे सामने सीढ़ी चढ़ी है, पत्थर लग रहा है, बाहर वेख लो जनाब अला फर्श लाउना है बाहर वाला, तो तुहाडी तावन ये सारा काम होया है। तो मैं भी इंशाअल्लाह जल्दी जुमा देने वाला आप साहब नूं। तो तुसी जड़े ना बाहर वेखो मिस्त्री ला के पौड़ी चढ़ाई उपर, फिर लेंटर पाया दूसरा, और जड़ा तो पौड़ी दे उत्ते सी वाशरूम वाले, मैं उत्थे टूटियां वास्ते वजूखाने वास्ते पैसे कट्ठे करके दिते सी। ए बाहर फर्श लग गया, वेखो वैरंग हो गई, पखे लग गए, जिन्ने पैसे मैं कट्ठे करके दिते आ तुहाडे दरवाजे वेखो लगे, हर चीज़। तो कोई बंदा उठे 10 बोरियां, कोई 5 बोरियां, फर्श लगेगा, कबर दा फर्श अल्लाह बना देवेगा तो जन्नत बन जाएगी। तुहाडे तावन मस्जिदां बनदियां ने, हर दफ़ा कोई ना कोई अल्लाह के घर नूं जुमे वाले दिन 500,000 देंदे रहा करो। हो सकदा जुमा जिंदगी का आखिरी जुमा हो सकदा, वो जलसा आखिरी होवे, फिर बंदा कि ओहो मैं खर्ची कर लेंदा, तो कोई 5 बोरियां सीमट दियां दे